السلام علیکم جی۔ جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کون کون جڑیا ہے جی ساڈے نال؟ جی ون دی واچنگ تے دو لائکس ہو گئے، لیکن کمنٹس کرو آ کے تاکہ پتہ چلے کہ کون مہربان قدردان ساڈی لائیو دے وچ تشریف لیایا۔ ویلکم ہو گیا جو وی دیکھ رہے آ۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ تن دی واچنگ ہے جی اور تن لائکس نیں، لیکن کمنٹس کسے دا شو نہیں ہو رہیا۔ کمنٹس کرو گے تے فیر تہاڈی شمولیت ہوئے گی۔ ڈبل ٹیپ کرن واسطے شکریہ، جو ڈبل ٹیپ کر رہے آ، لیکن کمنٹس کرو گے تے زیادہ بہتر رہے گا۔ میں خود وی بڑے عرصے بعد لائیو کر رہیا، بس کوئی تھوڑے جیہے معاملات اس طرح دے آ کہ نظام نوں تھوڑا جیہا مینج کرنا بہت مشکل ہو رہیا۔ صدف کے ولاگ کہہ رہے کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم ہو گیا جی، ست بسم اللہ، جی آیاں نوں ساڈی لائیو دے اندر۔ پہلا کمنٹس جیہڑا ملیا سانوں صدف کے ولاگز دا۔ اور چائے پیندے ہو تے چائے حاضر ہے جی جناب، جو جو چائے پینا چاہندا ہے آ جاوے۔ غلام مصطفیٰ I D توں کہہ رہے نیں جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم ہو گیا جی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ گلناز رانا فوڈ کہہ رہے کہ السلام علیکم، لائک ڈن جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ امی امینہ کا کچن، ویلکم ہو گیا جی سب نوں تہاڈے میرے لائیو دے اندر، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور اگر کوئی چائے پینا چاہندا ہے تے گرما گرم چائے حاضر ہے جی، دستیاب۔ اور گلناز رانا فوڈ کہہ رہے، کیسے ہیں بھائی جی؟ شکر الحمدللہ پاک دا کرم ہے میری پیاری بھین، تسی سناؤ، تہاڈی طبیعت، صحت اور مزاج کیسے ہے اور گھر بار سب خیر و عافیت ہے؟ امی امینہ کا کچن کہہ رہے کہ پاکستان زندہ باد۔ غلام مصطفیٰ دی I D توں کہہ رہے کہ جی ٹاٹا بائے بائے، ہیلو، ویلکم ہو گیا جی۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ جو جو میرے لائیو دے اندر شامل ہو چکے آ، سب نوں ویلکم کراں گا۔ ہاں، بہت عرصے توں بعد دوبارہ اج فیر لائیو کر رہے آں، تے کوئی سمجھ نہیں آ رہی کہ بھئی کی بولنا ہے، کی گل کرنی ہے۔ تہاڈے تعاون دے نال انشاءاللہ تھوڑا جیہا گپ شپ دا موضوع جاری رکھاں گے۔ غلام مصطفیٰ I D توں کہہ رہے نیں کہ کیا حال ہے جی؟ خیریت الحمدللہ، اللہ پاک دا کرم ہے جی۔ تسی اپنا سناؤ، تہاڈے مزاج کیسے نیں؟ اور سناؤ کی ہو رہیا؟ لیپ ٹاپ نال صحیح انجوائمنٹ ہو رہی کمپیوٹر دے نال؟ گلناز رانا فوڈ کہہ رہے کہ بھائی پئیں آپ، جزاک اللہ، بہت مہربانی، شکریہ۔ صدف کے ولاگ کہہ رہے ست بسم اللہ، بسم اللہ، ویلکم جی۔ علی گیلانی آئے جی، کہہ رہے کہ سلام بھا جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، علی گیلانی بھائی، تہانوں میری لائیو دے اندر۔ علی بھائی سناؤ اپنی طبیعت، صحت، مزاج اور گھر بار سب خیر و عافیت ہے؟ امی امینہ کا کچن بہت پیارے ایموجی بھیج رہے ساتھ ساتھ، بہت شکریہ۔ گلناز رانا فوڈ کہہ رہے کہ جی بھائی سب ٹھیک ہے، شکر اچھا ماشاءاللہ جی۔ امی امینہ سپورٹنگ میسج کر رہے، بہت شکریہ سپورٹنگ میسج دا، اور اللہ پاک تہانوں سلامت رکھے جی۔ اور میں سوچ رہیا کہ اج کوئی تھوڑا جیہا اپنی لائیو دے اندر نا، اج پہلا دن ہے اور کل توں انشاءاللہ جیہڑا نا اللہ پاک خیر کرے کہ اک سپورٹنگ دا نظام چلانے آں۔ کافی عرصے توں میرا چینل وی ڈاؤن ہو گیا، میں ورک نہیں کر سکیا۔ اور باقی وی میرے کافی سارے فیملی ممبر، مطلب بھین بھائی، جنہاں دے نال رابطہ یعنی کہ منقطع ہو گیا، قسم دا سلسلہ ختم ہو گیا۔ بہت عرصے توں بعد دوبارہ جڑ رہے آں۔ امی امینہ کا کچن توں بعد میرے کول دوبارہ میسج شو نہیں ہوئے کسے دے، اگر نیٹ ورک دی پرابلم دی وجہ توں۔ یقیناً میسج آ رہے ہونے آ۔ مینوں لگدا کہ مینوں، اچھا جی، اک منٹ مینوں۔ اچھا جی، شہناز رانا لائیو کہہ رہے ہیں کہ السلام علیکم، لائک ڈن جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ غلام مصطفیٰ کہہ رہے کہ جیا جیا، کھا لیا۔ اچھا جی، شہناز رانا لائیو کہہ رہے کہ کیسے ہیں بھائی جی؟ خیریت، الحمدللہ، پاک دا کرم ہے جی، ماشاءاللہ۔ گلناز رانا کہہ رہے کہ بھائی ٹپس دیتے رہیں، بات سمجھ نہیں آ رہی تو۔ اللہ اکبر، ٹپس کیا دینے ہیں میری پیاری بہن؟ اتنا عرصہ ہو گیا چھڈیا نوں، ہر چیز اپنا ہی دماغ جیہڑا ہے، جیویں کہندے نیں نا کہ ہر چیز ہی بھل بھلا گئی۔ تے علی گیلانی بھائی کہہ رہے کہ جی بھائی اللہ کا شکر ہے، ماشاءاللہ جی، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ اچھا، سب توں پہلے تے جی، جتنے میری لائیو دے اندر بیٹھے ہوئے نیں، سب جتنے وی میرے مطلب بھین بھائی نیں نا، علی گیلانی واسطے دعا فرما دو۔ ایہناں دی ہمشیرہ دا کچھ دن پہلے انتقال ہو گیا۔ اللہ پاک اوہناں دا درجہ بلند فرمائے اور تمام لواحقین نوں صبر جمیل عطا فرمائے۔ اور میرے بہت پیارے دوست نیں بچپن دے علی گیلانی، اور ایہناں دے اُتے بہت مشکل، یعنی کہ کہندے نیں کہ آزمائش دا وقت ہے۔ اللہ پاک ایہناں نوں صبر و استقامت عطا فرماوے۔ گلناز رانا کہہ رہے گڈ لائیو، ماشاءاللہ، بہت شکریہ۔ علی گیلانی کہہ رہے کہ آپ کی صحت کیسی ہے جی؟ خیریت، شکر الحمدللہ، اللہ پاک دا کرم ہے جی۔ علی گیلانی کہہ رہے کہ بھائی بہت دن بعد لائیو آئے ہو۔ جی علی بھائی، جدوں دے چاند بھائی دی وفات ہوئی، اس توں بعد میں اک دو دفعہ لائیو کیتی اور اس توں بعد اج لائیو کر رہیا۔ مرزا یاسین، اچھا جی۔ شہباز شریف کہہ رہے کہ لائک ڈن، ویلکم ہو گیا جی۔ شہباز شریف صاحب، تہانوں چاہ گرما گرم پیش کرنے آں جی، تے تہاڈے نام توں ہی پہلا چاہ دا گھٹ میں خود لانا جی۔ اچھا جی، میں اصل چ نا دوسرے موبائل توں دیکھ رہیا، میرا جیہڑا موبائل توں لائیو چل رہی ہے نا، اوتھے میسج سٹک ہو گئے۔ امی امینہ کا کچن جیہڑا آیا نا، ایموجی آئے دل والے، اس توں بعد کوئی میسج شو نہیں ہو رہیا۔ دوسرے موبائل توں میں میسج ویکھ رہیا۔ اس توں اگر تھوڑی بہتی اپ ڈاؤن ہو جاوے تے نال نال تسیں یعنی کہ کہندے نیں کہ سمجھوتا، کمپرومائز کرنا، ناراض نہیں ہونا۔ اگر کسے دا کوئی میسج مس ہو جاندا ہے یا میں لیٹ پڑھنا، اس چیز نوں تھوڑا جیہا تسیں نال نال برداشت کرنا۔ مرزا یاسین لوگ کہہ رہے کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ جی، اینڈ تمام نیو آن والے میرے لائیو دے اندر ویلکم ہو گیا۔ غلام مصطفیٰ کہہ رہے کہ ماشاءاللہ گڈ لائیو، بہت شکریہ جی، بہت شکریہ گڈ لائیو کہن دا۔ مرزا یاسین کہہ رہے کہ ہائے، شہباز شریف کہہ رہے کہ آمین، گلناز رانا کہہ رہے گڈ لائیو، مرزا یاسین کہہ رہے کہ گڈ لائیو، لائک ڈن، بہت مہربانی، شکریہ۔ شہناز رانا کہہ رہے گڈ لائیو، ساتھ ساتھ شہناز رانا اور گلناز رانا دونوں سسٹر ساتھ ساتھ نیں، بہت شکریہ۔ غلام مصطفیٰ کہہ رہے کہ چاچو نہیں، کی ہو گیا؟ چاچو نہیں دا مینوں سمجھ نہیں آئی۔ محسن علی کی کہہ رہے ہو؟ علی گیلانی کہہ رہے کہ آمین، جزاک اللہ۔ شہناز رانا کہہ رہے نیں کہ افسوس۔ اور شہباز شریف کہہ رہے کہ پنجاب چاچا سب کے گھر میں پانی آ رہا ہے۔ اچھا جی، پانی آ رہیا جی، کئیاں دا نہیں آ رہیا، کئیاں دے پانی نہیں آ رہیا، کئیاں دی بجلی نہیں آ رہی۔ مسئلہ حل کرو شہباز شریف صاحب۔ ساڈی لائیو دے اندر جتنے لوگ بیٹھے ہوئے، تمام دی پریشانیاں سنیاں جان اور مسائل حل کیتے جان۔ سب توں پہلے تے ساڈے گھر دے اندر جیہڑا نا لیپ ٹاپ نہیں آ رہیا، فریج نہیں آ رہی، ایہدا مسئلہ حل کیتا جاوے۔ فریج بہت مہنگی ہے، ٹھیک ہے جی شہباز شریف صاحب۔ ایہہ بجلیاں دے ریٹ جیہڑے گھٹ کرو، بلاں دے اور چیزاں دے ریٹ جیہڑے گھٹ کرو، تاکہ ساڈے ورگے غریب بندے جیہڑے فریج لے سکن۔ اج میں گیا مارکیٹ چ تے آن کے گھر دسیا، گھر دے کہندے توبہ توبہ، فریج لینی ہی نہیں، اونج ہی گزارا کر لاں گے۔ ہن مزید مارکیٹ چ پتہ چلیا کہ اللہ خیر کرے، مزید ہور تھوڑے دناں تک ریٹ ہور اپ کر رہے ہو تسیں۔ تے شہباز شریف صاحب، تھوڑا جیہا ہتھ ہولا رکھو۔ اچھا جی، غلام مصطفیٰ I D تے کہہ رہے کہ میں کمپیوٹر سے بات نہیں کر رہا۔ اچھا اچھا، تسیں موبائل توں گل کر رہے ہو، ٹھیک ہو گیا۔ غلام مصطفیٰ کہہ رہے کہ موبائل سے، ٹھیک ہو گیا۔ گلناز رانا کہہ رہے گڈ لائیو، شہناز رانا گڈ لائیو، ساتھ ساتھ، بہت بہت شکریہ۔ اور غلام مصطفیٰ کہہ رہے کہ کیسے، مرزا یاسین کہہ رہے کہ گڈ لائیو، اور غلام مصطفیٰ کہہ رہے کہ اچھا، مرزا یاسین کہہ رہے کہ کیسے ہو جی؟ میں بالکل خیریت، شکر الحمدللہ۔ اور اسٹل گیمنگ کہہ رہے کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، ویلکم ہو گیا جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ شہباز شریف صاحب کہہ رہے کہ سب غلطی عمران خان کی ہے۔ اوہ شہباز شریف صاحب، اوہناں نے جیہڑی غلطی کرنی سی، کرتی۔ تسی مہربانی کرو نا، تسی تے کوئی عوام دے حال تے رحم کرو نا۔ عوام پریشان حال اے، تسی پریشانیاں دور کرو عوام دیاں۔ جنہاں تہانوں ووٹ دتے آ، تے کم از کم اوہناں دی لاج تے رکھو نا۔ اور مرزا یاسین ولاگ کہہ رہے کہ سعد صاحب بہت شکریہ، بہت مہربانی ساتھ ساتھ رہن دا، سپورٹنگ میسج دا۔ اچھا جی، جتنے لوک میری لائیو دے اندر موجود نیں نا، میں ساریاں نوں دسدا چلاں کہ میری لائیو دے اندر شہباز شریف صاحب موجود نیں، ساڈے جیہڑے ملک دے وزیر اعظم نیں۔ اگر کسے دا کوئی مسئلہ مسائل ہووے تے اوہ میسج کر کے تے اپنا مسئلہ جیہڑا نا دس سکدا اے اور مسائل حل کروا سکدا اے۔ کوشش کر سکنے آں اسی، باقی اگوں اللہ دے کم نیں جی، یا فیر گورنمنٹ دے کہ کی کردی اے۔ اور صدف کے ولاگ ہس رہے نیں۔ تسی کوئی مسائل حل کرانا ہووے، تسی وی کرا سکدے او۔ غلام مصطفیٰ کہہ رہے نیں کہ آمین۔ صدف کے ولاگ ہس رہے ہیں اور مرزا یاسین ولاگ کہہ رہے، بہت پیارے ایموجی بھیج رہے، بہت شکریہ سپورٹنگ میسج دا۔ اور صدف کے ولاگ کہہ رہے کہ ساتھ ساتھ۔ بہت شکریہ سب دے سپورٹنگ میسج دا۔ اور شہناز رانا لائیو کہہ رہے گڈ لائیو، بہت شکریہ۔ اور صدف کے ولاگ ساتھ ساتھ نیں۔ جے کسے بندے نے اپنا مسائل حل کرانے ہون نا تے کرا سکدے آ، اجے ٹائم ہے۔ شہباز شریف صاحب جیہڑا نا میری لائیو دے اندر موجود نیں۔ اور مرزا یاسین ولاگ کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ۔ اور اسٹل گیمنگ، آپ سنائیں، طبیعت صحت کیسی ہے، مزاج کیسے ہیں؟ کافی دنوں بعد میں نے بھی لائیو کی اور آپ بھی فوراً آ گئے۔ مرزا یاسین، سپورٹنگ میسج کا بہت شکریہ۔ اسٹل گیمنگ کہہ رہے ہیں کہ ٹھیک ہوں، میرا 418 سبسکرائبر ہو گئے ہیں اور آپ کا 1K سے زیادہ۔ میں بھی میرے پیارے بھائی، بڑا عرصہ ہو گیا، میں نے تقریباً کوئی 4-5 مہینے بعد آج لائیو کی ہے اور ولاگ میرے جو ہیں وہ بھی بس کبھی ہفتے بعد، کبھی دو بعد، کبھی 5 دن بعد آ رہے ہیں۔ بس کوئی مصروفیات اس طرح کی ہو گئی تھی کہ میں جو ہے نا دوبارہ کام نہیں کر سکا۔ تو محنت کرتے رہیں، بس محنت پہ ڈیپینڈ ہے۔ مرزا یاسین ولاگ سپورٹنگ میسج بھیج رہے، بہت شکریہ۔ علی گرن کہہ رہے کہ ماشاءاللہ، صدف کے ولاگ کہہ رہے کہ ماشاءاللہ، صدف کے ولاگ کہہ رہے کہ ساتھ ساتھ، اور مرزا یاسین کہہ رہے کہ بھائی ولاگ واچ کیا ہے آپ کا، جو ولیمے والا آیا وہ تو میں نے آلریڈی کر دیا اور پروف بھی سینڈ کر دیا تھا گروپ میں۔ اس کے بعد اگر آج کوئی آیا تو وہ میں نے نہیں کیا۔ یہ میں ابھی بیٹھے بیٹھے میں نے موبائل اٹھایا تو بس ایک میں چھوٹا سا ایک ایکسپیریمنٹ کر رہا تھا ایک لائیو کا، ایک چھوٹا سا کلپ چلا کے دیکھا میں نے۔ اس کے بعد پھر میں نے سوچا کہ چلو آڈینس جڑ رہی ہے تو کیوں نہ تھوڑی دیر ویسے لائیو آ ہی جاؤں، چلو گپ شپ ہو جائے ذرا سب کے ساتھ۔ اچھا جی۔ اور علی رن کہہ رہے کہ ماشاءاللہ، بہت شکریہ۔ شہناز رانا ساتھ ساتھ، غلام مصطفیٰ ساتھ ساتھ، شہناز رانا ساتھ ساتھ۔ اور علی رن کہہ رہے کہ بھا جی شادی کیسی گزری؟ جی خیریت، شکر الحمدللہ۔ اچھی گزر گئی جی۔ مرزا یاسین ساتھ ساتھ، اور جو بندے ساتھ بیٹھے ہوئے نیں نال نال سپورٹنگ میسج کردے جاؤ۔ اچھا جی، غلام مصطفیٰ کہہ رہے کہ پہلے چائے پی لیں۔ پہلے چائے پی لئی تے فیر لائیو دا مزہ نہیں آنا، تے ساریاں نے بھج جانا۔ اس توں نال نال چاہ پی رہیا، کسے نے پینی ہووے تے صبح پہلے وی ماری، ہن وی کہہ رہیا کسے نے پینی ہے تے آ کے پی سکدا۔ مرزا یاسین ولاگ ساتھ ساتھ، بہت شکریہ سپورٹنگ کمنٹس کرن دا۔ غلام مصطفیٰ، محسن علی کہہ رہے کہ اچھا۔ محسن علی، چائے پینی تے آ جا، دروازہ کھلواواں؟ مرزا یاسین کہہ رہے کہ بھائی آپ نے شادی کا ولاگ نہیں لگایا۔ شادی کا ولاگ ایک دو دن میں آ جائے گا یاسین بھائی۔ آپ کو پتہ ہے کہ ایک تو ایڈیٹنگ کرنی پڑتی ہے، دوسرا پھر مصروفیت اس طرح کی ہوتی ہیں اور فوری تو ولاگ نہیں آتا نا، ایک دو دن لگ جاتے ہیں۔ غلام مصطفیٰ ساتھ ساتھ ہیں۔ مرزا یاسین ولاگ کہہ رہے ہیں کہ میں نے آپ سے پہلے لگا دیا۔ چلو، گڈ ہو گیا۔ آپ کی شادی بھی ہو سکتا ہے ہماری شادی سے پہلے ہو گئی ہو، یہ بھی تو ہو سکتا ہے نا۔ مرزا یاسین یار، چھوٹے بھائی، توں میرے کول آ کے یار کوئی نہ کوئی انفارمیشن لے لیا کر یار واٹس ایپ تے۔ میں کافی ساری چیزاں ویکھنا تہاڈے چینل تے، لیکن فیر بس مینوں ٹائم نہیں ملدا کہ میں واٹس ایپ تے جا کے تہانوں دس سکاں۔ میں بعض اوقات کئی دفعہ سکرین شاٹ وی لے کے رکھے ہوئے کہ بھئی تہاڈی مسٹیک جیہڑی ہے، غلطیاں جیہڑیاں دور کراں، لیکن ٹائم نہیں ملدا، بعض اوقات فیر چیتا بھل جاندا ہے۔ تسی خود رابطے چ رہ لیا کرو یار، پچھ دس لیا کرو کہ بھائی اج کوئی چیز دسو، تے بندہ فیر دس دیندا۔ بعض اوقات چلو ذہن چ گل نکلی ہوندی، بندے نوں یاد آ جاندی، بندہ دس دیندا۔ یاسین، توں بالکل ہی رابطہ نہیں کردا میرے نال۔ کافی ساریاں چیزاں نیں جیہڑیاں تہاڈے ولاگ دے اندر نا ایڈ ہونا ضروری نیں، اور کافی ساریاں چیزاں ایسیاں نیں جنہاں نوں ریموو کرنا ضروری ہے، اوہناں دی ضرورت نہیں ہے، تسی اپنی ویڈیو دے اندر لگا رہے ہو اوہناں چیزاں نوں۔ محسن علی کہہ رہے، غلام مصطفیٰ I D توں کہہ رہے کہ چاچو میں سونے لگا، بائے بائے۔ چلو ٹھیک ہو گیا جی، اللہ حافظ، اللہ دی امان، آرام کرو، صبح سکول وی جانا ہونا تسی۔ مرزا یاسین کہہ رہے ہیں کہ ہماری شادی میں، ہماری شادی، اچھا، چلو ہو سکتا ہے۔ میرا جیہڑا نا شادی the data بہت زیادہ ہے، بہت زیادہ۔ میرے کول کچھ ویڈیو ایسیاں نیں جنہاں دی مسلسل لگاتار گھنٹہ گھنٹہ ریکارڈنگ چلی ہوئی ہے۔ ہن تسی خود حساب لگاؤ کہ جس ویڈیو دی گھنٹہ ریکارڈنگ ہوئی ہوئے، فیر اوہدی ایڈیٹنگ کرنی، سیٹنگ کرنا، سارے معاملات کس طرح مینج ہوئے گا؟ دو تن ویڈیو ایسے نیں جنہاں دی ریکارڈنگ گھنٹہ گھنٹہ ہوئی ہے، چھوٹے چھوٹے کلپ نہیں ہے۔ اچھا جی، غلام مصطفیٰ محسن کہہ رہے کہ نہیں۔ اچھا، سکول نہیں جانا، سکولوں چھٹیاں نیں کی؟ مرزا یاسین کہہ رہے کہ وائس بہتر کرنی ہے۔ وائس بہتر ہو جائے گی۔ وائس میری تسی دیکھیا نہیں، میرے جنے وی ولاگ آندے آ، تسی دیکھیا کہ میری ویڈیو تقریباً وائس کنی بہتر ہوندی ہے۔ تسی رابطہ کرو تے فیر نا میرے بھائی، تسی رابطہ ہی نہیں کردے یار واٹس ایپ تے۔ چلو، میں کوئی تھوڑا مصروفیت the time ہوندا ہے یا بعض اوقات ذہن چ نہیں رہندی گل۔ تسی اٹیچ رہو گے تے تہانوں کوئی چیز میں دساں گا نا۔ مرزا یاسین کہہ رہے کہ اور تھمب نیل بنوانا سیکھنا ہے۔ تھمب نیل بنانا کوئی مشکل نہیں ہے۔ آپ کون سی ایپ یوز کر رہے ہیں تھمب نیل بنانے کے لیے، وہ مجھے بتائیں۔ سب سے بیسٹ ہے پکسل لیب۔ اگر پکسل لیب آپ یوز نہیں کر رہے تو پھر آپ اردو ڈیزائن کر لیں، اردو ڈیزائن نہیں تو امیجیٹر، ان تینوں میں سے کر لیں۔ آپ پہلے بتائیں کہ آپ کون سی ایپ یوز کر رہے ہیں۔ سپر آئے ہیں جی میری لائیو میں، ویلکم ہے جی آپ کو سپر۔ آپ نے ہمیں کہاں سے جوائن کیا ہے؟ اور سپر کہہ رہے ہیں کہ چڑھدے پنجاب توں ساتھ، ست سری اکال بھرا۔ ویلکم ہو گیا جی، ویلکم ہو گیا۔ ست بسم اللہ جی آیاں نوں، ست سری اکال جی۔ چڑھدے پنجاب والیاں تے ماشاءاللہ جی۔ تہاڈا دل دی اتھاہ گہرائیاں توں ویلکم کرنے جی، میری لائیو دے اندر تہاڈا ویلکم ہو گیا، جی آیاں نوں ہو گیا۔ اور سپر کہہ رہے کہ 10 لائک ڈن جی، بہت مہربانی، شکریہ لائک کرن دا۔ مرزا یاسین کہہ رہے کہ پکسل لیب، پکسل لیب اگر آپ یوز کر رہے ہو تے تھمب نیل تے بہت اچھے بندے، بہت زبردست۔ میرے تھمب نیل نہیں تسی دیکھے، حالانکہ مینوں وی اتنا اوہ ٹائم نہیں ملدا، لیکن فیر وی کافی اچھے بندے آ۔ سپر کہہ رہے کہ بہت شکریہ سپورٹنگ میسج دا۔ سپر، پنجابی دی تہانوں یقیناً سمجھ آندی ہونی، کیونکہ تسی پنجاب توں۔ اگر پنجابی دی سمجھ نہ آ رہی ہووے گل دی تے کمنٹس کر کے دسنا۔ اور صدف کے ولاگ کہہ رہے کہ ساتھ ساتھ بہت شکریہ اور سپورٹنگ میسج دا بہت شکریہ صدف کے ولاگ۔ اور سپر، تسی ایہہ دسنا کہ تہاڈا کوئی چینل وغیرہ ہے یا تسی ویسے ہی مطلب یوٹیوب لائیو دیکھ رہے ہو؟ اچھا، سپر کہہ رہے نیں کہ جی ٹھیک ہے، پنجابی دی سمجھ آندی ہے، گڈ ہو گیا۔ اور چینل ہے یا نہیں، ایہدے بارے وی دسنا۔ ٹھیک ہے جی، سپر کہہ رہے کہ پنجابی لو۔ ٹھیک ہو گیا جی، اسی خود پنجابی ہاں۔ تسی چڑھدے پنجاب توں، اسی لہندے پنجاب توں۔ میں تے بس، کوئی کوئی بندہ ایسا آ جاندا کہ جیہنوں اردو دے وچ، مطلب، رائے دینی پیندی یا اوہدا ویلکم کرنا پیندا۔ میں تے اسے گلوں اپنی لائیو اور اپنے ولاگ دے اندر وی جیہڑا نا پنجابی ہی رکھی ہوئی۔ میں کہیا جی اسی اپنی پنجابی نوں پروموٹ کرنے آں۔ اچھا جی، سپر کہہ رہے کہ چینل ہے بھرا، ٹھیک ہو گیا جی۔ اور تہاڈا چینل مونو ہے، نواں ہے یا پرانا ہے، کی کنڈیشن ہے، ایہہ ذرا دسنا۔ مرزا یاسین کہہ رہے کہ اوکے بھائی، اللہ حافظ۔ ٹھیک ہے یاسین، اگر جانا چاہندے ہو، اگر رکنا چاہندے ہو تو تھوڑی دیر رکو لائیو دے اندر، اک تے گپ شپ ہو جائے گی اور کچھ تہانوں معلومات وی مل جائے گی۔ علی گیلانی کہہ رہے گڈ لائیو، بہت شکریہ علی بھائی۔ علی گیلانی کہہ رہے کہ ماشاءاللہ، بہت شکریہ۔ اور سپر، تہاڈا وی بہت شکریہ۔ سپر کہہ رہے کہ ایک منتھ ہی ہوا بنائے نوں، اک مہینہ ہو گیا تہانوں بنائے ہوئے نوں، ٹھیک ہو گیا جی۔ اور کنے تہاڈے اس ٹائم سبسکرائبر نیں اور کتنے تہاڈے ویڈیو وغیرہ، مطلب تسی کتنے کو اپلوڈ کر چکے ہو اور تہاڈی چینل دی کیٹاگری کی ہے، ولاگنگ ہے، کوکنگ دے حوالے نال ہے، کوئی مطلب کی تہاڈی نش ہے؟ بیوٹی پارلر دا کم ہے، سلائی دا کم ہے، کوکنگ دا کم ہے یا ڈیلی لائف سٹائل ولاگنگ ہے، کی ہے تہاڈے چینل دے اوپر؟ اور شارٹ ویڈیو اپلوڈ کر رہے ہو یا لانگ ویڈیو اپلوڈ کر رہے ہو، ایہہ تسی ضرور دسنا۔ یاسین، اگر تسی میرے نال ہو، مینوں سن رہے ہو تے موجود رہو نال نال۔ اچھا جی، زبردست ہو گیا جی۔ سپر کہہ رہے کہ 827 سبسکرائبر ہو گیا، زبردست ہو گیا۔ 827 سبسکرائبر اک مہینے دے اندر تسی اگر اگین کر لئے نیں تو زبردست۔ علی غنی کہہ رہے کہ نائس بھا جی، شکریہ، بہت شکریہ جی۔ سپر کہہ رہے کہ ڈیلی ولاگ، اچھا، زبردست ہو گیا۔ تسی اس طرح کرنا کہ سپر جی، تسی میرے چینل تے نا ہن بے شک جا کے یا بعد وچ جان توں پہلے جدوں تسی میری لائیو آف کرنا چاہو تے اس ٹائم تسی نا میرے چینل نوں اوپن کر کے پہلے تے سبسکرائب کر لو اور جیہڑا نا، جی جی، بالکل میں وزٹ کراں گا، میں اسے پاسے ہی آ رہیا۔ تہاڈا کمنٹس آیا کہ وزٹ کرو تسی وی۔ جی، میں بالکل ضرور وزٹ کراں گا، لیکن ایہہ ہے کہ بھئی تسی میرے چینل تے نا میری ویڈیو تے کمنٹس چھوڑ دینا، اور فیر میں اپنی لائیو توں بعد فری ہو کے جدوں ٹائم ملیا تہاڈے چینل دا وزٹ کراں گا، ٹھیک ہو گیا؟ اور تسی سبسکرائب کر دو، میں تہانوں انشاءاللہ ریٹرن گفٹ جیہڑا دے دیواں گا۔ علی گیلانی، بہت شکریہ تہاڈی محبتاں دا۔ علی گیلانی کہہ رہے کہ نائس بھا جی، بہت شکریہ۔ اج میں خود جیہڑا نا، سپر، تہاڈا ہن پتہ نہیں مکمل نام کی، میرے کول تے جیہڑا تہاڈی I D تے شو ہو رہیا نا، کلا سپر ہی شو ہو رہیا۔ میں خود تقریباً 4-5 مہینیاں توں بعد چینل تے کم کرنا سٹارٹ کیتا۔ اس وجہ توں نا اج میں کوئی سپورٹنگ وغیرہ نہیں کروا رہیا خاص۔ تے باقی اللہ خیر کرے، جیہڑا نا میں تھوڑی جیہی روٹین بنا لواں اور فیر کل توں جیہڑا نا میں اپنی لائیو دے اندر سپورٹنگ کرانا وی شروع کراں گا۔ پنج دی واچنگ جاری ہے، لیکن کمنٹس کسے دا شو نہیں ہو رہیا مزید، میرے کول کمنٹس نہیں آ رہیا۔ کمنٹس کردے رہو نال نال، جو جو بندے واچنگ کر رہے نیں، نال دے نال کمنٹس کردے رہو۔ سپر جی، اگر تسی مینوں سن رہے ہو تے کمنٹس کرو۔ ادروائز اگر کوئی ہور مینوں سن رہیا تے کمنٹس لازمی کرو نال نال۔ اچھا، علی غنی کہہ رہے کہ بھا نال نال، ٹھیک ہے بھا جی، بہت مہربانی، شکریہ تہاڈے نال نال ہون دا۔ بھا جی، موسم دا سناؤ، موسم کیویں ہے تہاڈے کول اوتھے؟ علی غنی کہہ رہے کہ شادی کیسی گزری؟ جی شکر الحمدللہ، اللہ دا کرم ہے، شادی اچھی گزر گئی علی بھائی، شکر الحمدللہ۔ تہانوں لائیو دے اندر اک سرپرائز دیندا جاواں۔ اک 3-4 دناں دے وچ وچ انشاءاللہ ایسے ہفتے دے اندر پروگرام ہے میرا لیہ آن دا۔ اللہ پاک خیر کرے، انشاءاللہ اگر اللہ نوں منظور ہویا تے فیر ملاقات ہوئے گی۔ شادی دے بارے، علی بھائی کہہ رہے کہ شادی دے بارے حال احوال دیو۔ شادی دے بارے حال احوال کی دئیے کہ جی جیہڑا نا ایتھوں گئے حاصل پور، حاصل پوروں جا کے تھوڑی بہتی کوئی شادی اٹینڈ کیتی، کوئی جو چھوٹا موٹا کوئی فنکشن ہے سی۔ اس توں بعد فیر گئے آں لاہور برات لے کے، تے لاہوروں دلہن لے کے واپس آ گئے آں۔ اس توں پہلے دا کوئی تہانوں تھوڑا جیہا اک انٹرسٹنگ پوائنٹ دیندا جاواں تے اچانک میری چھٹی دا مسئلہ بن گیا۔ 2 دن پہلے مینوں اوہناں کہہ تا جی چھٹی نہیں مل سکدی۔ فیر بھج نٹھ کیتی، ایدھر گل کر، اودھر گل کر، وڈے آفیسراں نال گل کر، منت ترلا کر کے تے فیر چھٹی بحال کروائی۔ میں کہیا جی کوئی مہربانی کرو۔ فیر جا کے چھٹی ملی۔ بس نوکری والے بندے دا تاں ایہی پرابلم اے۔ اچھا جی، محسن علی کہہ رہے کہ سلام جی۔ وعلیکم السلام۔ علی غنی کہہ رہے کہ ویلکم بھاجی جی، بہت شکریہ۔ انشاءاللہ بس اللہ پاک خیر کرے، ایسے ہفتے دے اندر اندر انشاءاللہ امید ہے آن دی، فیر انشاءاللہ ملاقات کراں گے۔ محسن علی کہہ رہے کہ لائک ڈن، بہت شکریہ محسن علی، ویلکم ہو گیا جی۔ ایہہ گل کر رہے ہاں کہ بھئی نوکری دے بارے، یعنی کہ نا، بہت زیادہ ایہہ مسئلہ ہوندا ہے نوکری والے بندے دا نا، خاص طور تے کہ کوئی پتہ نہیں کس ٹائم وی کوئی پرابلم بن جاوے۔ ہن جدوں ٹائم the time اوہناں چھٹی میری کینسل کر دتی، مینوں بہت زیادہ ٹینشن پئی۔ میں کہیا یار، کدی کدی تے چھٹی ایویں مل جاندی، اور کئی دفعہ کئی ایسے ایونٹ ہوندے نیں، کدی کوئی خوشی دا یا غمی دا، فیر چھٹی نہیں ملدی، فیر پرابلم بن جاندی۔ صوبیہ دیسی کچن ولاگ کہہ رہے کہ السلام علیکم بھائی، کیسے ہو؟ ٹھیک ہو جی؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شکر الحمدللہ، پاک دا کرم ہے جی۔ میری پیاری بھین آ گئی ماشاءاللہ جی، اللہ پاک سلامت رکھے۔ ست بسم اللہ جی آیاں نوں، میری لائیو دے وچ ویلکم ہو گیا میرے چینل تے۔ بہت شکریہ تہاڈی آمد دا، خوشی ہوئی تہاڈے آن نال۔ ہور سناؤ، صوبیہ سسٹر، تہاڈے بچے، گھر بار سب خیر و عافیت ہے؟ محسن علی نال نال نے سپورٹنگ میسج کر رہے، بہت شکریہ، مہربانی۔ ہور بھاجی تسی سناؤ موسم دا، موسم ایتھوں دا کیویں ہے؟ علی گرانی بھائی، اگر تسی سن رہے ہو میری آواز تے لیہ دا موسم سناؤ، موسم کس طرح؟ صوبیہ دیسی کچن نال نال نے، کمنٹس شو نہیں ہو رہیا، اک کمنٹس آیا اوہناں دا، اگر کوئی سن رہیا تے کمنٹس کرے۔ DKGKC، ہائے، ویلکم ہو گیا میری لائیو میں آپ کو، اور آپ نے ہمیں کہاں سے جوائن کیا ہے بتائیے گا، اور میرے چینل کو سبسکرائب کر دیں اور ساتھ سکرین کے اوپر ڈبل ٹیپ کریں گے تو لائیو جو ہے لائک ہو جائے گی۔ علی غنی کہہ رہے کہ آپی نال پھر گل بات ہوئی؟ نہیں علی بھائی، کوئی گل نہیں ہوئی میری نا۔ اک دو دفعہ اوہناں دے میسج آئے، میں وی ریپلائی کیتا، لیکن اس توں بعد دوبارہ پھر کوئی میسج نہیں آیا۔ صوبیہ دیسی کچن ولاگ کہہ رہے کہ اور بھائی گھر میں سب ٹھیک ہیں، آپ کے ابو ٹھیک ہیں؟ جی شکر الحمدللہ، اللہ پاک دا کرم ہے جی، سب خیر و عافیت ہے الحمدللہ۔ والد صاحب وی ٹھیک نیں، گھر وی سب خیر و عافیت ہے۔ علی گرانی کہہ رہے کہ گرمی سی بھا جی۔ اچھا جی، لیکن ساڈے ایتھے موسم کافی یعنی کہ نا نارمل ہو چکیا رحیم یار خان دے وچ نا، رات نوں ہلکی پھلکی سردی ہوندی ہے اور دن نوں جیہڑا ہے نا اوہ مطلب نارمل ہوندا ہے، اتنی زیادہ گرمی نہیں ہے کہ جیہڑا وی ہن برداشت نہ ہووے۔ صوبیہ دیسی کچن ولاگ کہہ رہے کہ جی بھائی ہم سب ٹھیک ہیں، اللہ کا شکر ہے، بچے بھی ٹھیک ہیں، شکر الحمدللہ، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ داؤد فیملی کہہ رہے ہیں کہ داؤد نیم لیں جی، ویلکم ہو گیا داؤد فیملی آپ کو، ست بسم اللہ جی آیاں نوں، میری لائیو دے اندر ویلکم ہو گیا۔ داؤد فیملی، آپ نے ہمیں کہاں سے جوائن کیا ہے بتائیے گا، اور میرے چینل پہ آپ نیو ہیں، میرے چینل کو سبسکرائب کر دیجئے اور سکرین کے اوپر ڈبل ٹیپ کریں گے تو لائیو جو ہے لائک ہو جائے گی۔ سکرین کے اوپر ڈبل ٹیپ کر دیں۔ اور داؤد فیملی، آپ نے ہمیں کہاں سے، کس سٹی سے جوائن کیا ہے، ضرور بتائیے گا۔ اور آپ کا کوئی چینل ہے؟ یقیناً آپ کے نام سے تو لگ رہا ہے کہ آپ کا چینل ہوگا۔ بہت شکریہ۔ کچھ دوست احباب میری فیملی کا حصہ جو ہیں، میری لائیو کے اندر جڑے ہوئے ہیں، وہ سپورٹنگ میسج کر رہے ہیں، لیکن سپورٹنگ میسج چیٹ میں آ کے کریں تو وہ سب سے بہتر ہے۔ جو چھوٹے دل بنے ہوتے ہیں، وہ بھی بہتر ہیں، ان کا شکریہ۔ لیکن اگر جو بڑے ایموجی ہیں وہ آ کے کریں تو وہ سب سے بیسٹ ہوگا۔ اچھا، محسن علی اور صوبیہ دیسی کچن ولاگ ساتھ ساتھ ہیں۔ اور DKGKC جی کہہ رہے ہیں کہ ہائے جی، ویلکم ہو گیا آپ کو، اور آپ نے ہمیں کہاں سے جوائن کیا ہے، آپ اپنے بارے میں بتائیے گا۔ داؤد فیملی کہہ رہے کہ گجرات، ویلکم ہو گیا جی گجرات والو، ماشاءاللہ جی، ویلکم۔ گجرات توں میرے نال کافی سارے میرے دوست، میرے چھوٹے بھرا، میرے وڈے بھرا میرے نال جڑے ہوئے آ۔ یقیناً تسی کوئی اوہناں دے وچوں تے نہیں۔ اک ہے سن کنگ برادر والے اور اک دو دوست ہور وی ہے سن۔ تسی اوہناں دے وچوں تے نہیں کوئی؟ دسنا ذرا۔ داؤد فیملی، سپورٹنگ میسج، بہت شکریہ۔ ساتھ ساتھ اور صوبیہ دیسی کچن کہہ رہے ہیں کہ بھائی، بھابھی میری ٹھیک ہے؟ جی بالکل خیریت الحمدللہ، وہ بھی ٹھیک ہے۔ اور داؤد فیملی، بہت شکریہ آپ کا ایموجی بھیجنے کا۔ اور داؤد فیملی، آپ بتائیے گا کہ آپ کا چینل ہے اور آپ کنگ برادر اور ایک دوسرا تھا یار، میرے ذہن سے بھی نکل گیا کیونکہ میں نے 5-6 مہینے ہو گئے ہیں چینل کو چھوڑ دیا تھا۔ آپ انہی میں سے کوئی تو نہیں ہے؟ اگر انہی میں سے ہیں تو بھی بتائیے گا، یا آپ ان کو جانتے ہیں تو بتائیے گا۔ محسن علی ساتھ ساتھ، بہت شکریہ۔ اور جو لوگ میری لائیو میں موجود بیٹھے ہیں، اگر کوئی بات اور نہیں ہے تو سپورٹنگ میسج کرتے رہیں ضرور ساتھ ساتھ۔ جس طرح یہ محسن علی کے میسج آ رہے ہیں، سپورٹنگ میسج، آپ اس طرح سپورٹنگ میسج کرتے رہیں، کچھ نہ کچھ لکھ کے بھیجتے رہیں۔ اللہ اکبر بھیج دیں، سبحان اللہ بھیج دیں، کچھ نہ کچھ لکھ کر بھیجتے رہیں۔ جتنی دیر آپ میری لائیو میں موجود ہیں، کم از کم کچھ آپ لکھ کے بھیجتے رہیں گے تو آپ کے ساتھ کا جو ہے نا، ہمیں دگنا فائدہ ہو جائے گا۔ اچھا، یہ داؤد فیملی، آپ ساتھ ساتھ ہیں، بہت شکریہ۔ اور داؤد فیملی، آپ جو ہے نا، یہ چھوٹے سٹیکر کی بجائے بڑے سٹیکر بھیجیں اور کوشش کریں کہ یہ جو ہے نا، لال رنگ کا جو کارٹون ہے، یہ آپ نہ بھیجیں۔ اس سے نا چینل کے اوپر تھوڑا اثر پڑتا ہے۔ صدف کے ولاگ، محسن علی اور داؤد فیملی، سپورٹنگ میسج کا بہت شکریہ۔ داؤد فیملی ساتھ ساتھ ہیں۔ داؤد فیملی، آپ نے بتایا نہیں آپ کا چینل ہے یا نہیں، یا تو آپ مجھ سے کوئی چیز چھپا رہے ہیں۔ آپ کنگ برادر والے ہیں یا کوئی ایک دو اور تھے یار، حامد پٹ، اس طرح کچھ تھا، ایک دو اور تھے۔ محسن علی کہہ رہے ہیں کہ ماشاءاللہ، بہت شکریہ۔ داؤد فیملی بہت پیارے ایموجی بھیج رہے ہیں، شکریہ۔ داؤد فیملی، آپ بڑے والے ایموجی بھیجیں۔ نو my channel. اچھا، داؤد فیملی کہہ رہے ہیں کہ نو my channel, okay ہو گیا جی، بہت شکریہ۔ داؤد فیملی، آپ نے فرسٹ ٹائم لائیو جوائن کی ہے یا آپ پہلے بھی کسی کی لائیو میں جاتے رہتے ہیں، یہ بھی بتائیے گا۔ محسن علی کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ ہیں۔ ڈیلی دینا ولاگ، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم ہو گیا، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور داؤد فیملی کہہ رہے ہیں کہ اوکے۔ اور DKGKC، D J head, پتہ نہیں کون ہے یار، آپ ابھی بتا بھی نہیں رہے اپنے بارے میں اور مسکرا رہے ہیں، بہت پیارے ایموجی بھیج رہے ہیں، شکریہ آپ کے ایموجیز کا۔ اور ڈیلی دینا ولاگ کہہ رہے ہیں کہ نعیم بھائی کیا حال ہیں؟ ٹھیک ہیں جی، شکر الحمدللہ، اللہ پاک کا کرم ہے جی۔ علی بھائی آپ سنائیں۔ ڈیلی دینا ولاگز، کافی دنوں بعد آج میں نے لائیو سٹارٹ کی ہے۔ داؤد فیملی ساتھ ساتھ ہیں، صدف کے لوگ ساتھ ساتھ ہیں اور ڈیلی دینا ولاگ کہہ رہے ہیں کہ لو you ہو گیا نعیم بھائی، بہت شکریہ جی، موسٹ welcome جی۔ قابل احترام ڈیلی دینا ولاگز، آپ کی آمد کا شکریہ میرے چینل پر۔ اللہ پاک سب کو سلامت رکھے جی۔ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں۔ ابو بکر شہزاد، نائس، ویلکم ہو گیا ابو بکر شہزاد آپ کا۔ اور صدف کے لوگ ساتھ ساتھ ہیں۔ داؤد فیملی، رجب بٹ کی لائیو میں ٹک ٹاک۔ نہیں، رجب بٹ کے میں نے ایک دو ویڈیو دیکھی ہیں، باقی میں ان کو زیادہ فالو نہیں کرتا۔ اور ابو بکر کہہ رہے ہیں کہ ابو بکر شہزاد چکوال سے۔ جی جی، میں نے آپ کو پہچان لیا، ویلکم ہو گئے۔ صدف ولاگ ساتھ ساتھ۔ ابو بکر کہہ رہے ہیں کہ جہانزیب شہزاد، میرے پاپا دبئی والوں کو السلام علیکم۔ وعلیکم السلام، ٹھیک ہو گیا جی۔ آپ کے پاپا دبئی میں ہیں تو اللہ پاک ان کو سلامت رکھے، اپنے حفظ و امان میں رکھے جی۔ صدر ولوں، ساتھ ساتھ ڈیلی دن ولوں کہہ رہے ہیں کہ جی بھائی اللہ کا شکر ہے، میں بھی ٹھیک ہوں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ داؤد فیملی کہہ رہے ہیں کہ گفٹر ہوں۔ اوکے، زبردست، اچھا اچھا، آپ گفٹر ہیں داؤد کے، او سوری، رجب بٹ کے، ٹھیک ہو گیا۔ میں نے بھی ٹک ٹاک بنائی ہے، لیکن ابھی ٹائم نہیں ملتا، انشاءاللہ عنقریب سٹارٹ کروں گا میں۔ بہت شکریہ آپ کی محبتوں کا داؤد فیملی۔ ڈیلی دن ولاگ کہہ رہے ہیں کہ گھر فیملی سب ٹھیک ہیں؟ جی الحمدللہ، اللہ کا کرم ہے۔ ابوبکر کہہ رہے ہیں کہ انکل ولاگ سینڈ کریں۔ آج میں نے ولاگ نہیں کیا اپلوڈ، آج میں نے لائیو کیا۔ آپ میرے ساتھ لائیو میں جڑے رہیں، گپ شپ کرتے رہیں ابوبکر۔ اور ابوبکر شہزاد کہہ رہے ہیں کہ آمین، گڈ گڈ۔ بہت شکریہ۔ صدف کے ولاگ ساتھ ساتھ ہیں۔ ابوبکر کہہ رہے ہیں کہ اوکے جی۔ اور ابوبکر، آپ سنائیں، آپ کے علاقے میں موسم کیسا ہے؟ اور ڈیلی دن ولاگ کہہ رہے ہیں کہ نہیں، اگنور رجب بٹ، گرلز کو آگے کر کے وائرل ہونے والے کو سپورٹ نہیں کیجیے۔ چلیں جی، یہ ان کا فعل ہے، میں تو ان کو دیکھتا ہی نہیں ہوں، کیونکہ اس کی وجہ یہ ہے کہ اور کوئی وجہ نہیں، وجہ صرف اور صرف یہ ہے کہ میرے پاس خود اتنا ٹائم ہی نہیں ہے کہ میں ان کو دیکھ سکوں۔ جو تھوڑا بہت ٹائم ملتا ہے تو اپنے چینل کے لیے کام کر لیتا ہوں، یا باقی کچھ دوست ہیں، فیملی، بہن بھائی ہیں، ان کو ٹائم دے دیتا ہوں سپورٹ کرنے کے لیے، جو مطلب چھوٹے یوٹیوبر ہیں۔ جو پہلے اتنے بڑے ہیں، وائرل ہو چکے ہیں، ان کو دیکھنا، فالو کرنے کا مقصد ہی کوئی نہیں ہے۔ ہم اگر چھوٹے ایک دوسرے کو سپورٹ کریں گے تو ہم ایک دوسرے کو ساتھ لے کے اوپر جائیں گے۔ اچھا جی، داؤد فیملی، آپ کا بہت شکریہ ساتھ ساتھ۔ اور ابوبکر شاہ کہہ رہے ہیں کہ صوبی آنٹی کو سلام۔ جی وعلیکم السلام۔ داؤد فیملی ساتھ ساتھ ہیں، بہت شکریہ۔ اور صوبیہ دیسی کچن ولاگ، بھائی میری بھابھی کیوں نہیں ویڈیو لگا رہی، یہ پلیز ضرور بتانا، ان کی صحت طبیعت تو ٹھیک ہے نا؟ جی، ان کی صحت طبیعت بالکل ٹھیک ہے، بس جس طرح میری مصروفیات تھی، ان کی بھی اسی طرح کی مصروفیات وغیرہ چل رہی ہیں۔ انشاءاللہ اللہ خیر کرے، عنقریب جلدی آپ کو دیکھنے کو ملے گا ان کا چینل پہ کچھ نہ کچھ۔ ابوبکر کہہ رہے ہیں کہ حمیرا آنٹی کو بھی سلام۔ جی وعلیکم السلام۔ جتنے بھی آپ کے چاہنے والے ہیں، سب کو اللہ پاک اپنی حفظ و امان میں رکھے، اور جن کا آپ ذکر کر رہے ہیں، اللہ پاک ان کو بھی سلامت رکھے۔ ابوبکر شاہ کہہ رہے ہیں کہ چکوال ویدر is hot, okay, لیکن ہمارے پاس تو موسم بالکل نارمل ہے۔ اور DKGKC ساتھ ساتھ ہیں، بہت شکریہ۔ صدف کے ولاگ ساتھ ساتھ ہیں، بہت شکریہ۔ ابوبکر کہہ رہے ہیں گڈ نائس، بہت شکریہ۔ داؤد فیملی کہہ رہے ہیں کہ پلیز بھائی میرے بھائی کا نام لیں، ابراہیم۔ جی ویلکم ہو گیا جی۔ ابراہیم کو اللہ پاک اپنی حفظ و امان میں رکھے، اللہ پاک ابراہیم کو سدا خوش رکھے، سلامتی دے۔ اور ابھی چھوٹا ہے یا بڑا یہ تو نہیں پتا، لیکن بس کلی دعا فرما دیے کہ اللہ پاک اس کے اوپر اپنی سلامتی رکھے۔ ابوبکر کہہ رہے ہیں کہ صدف کے ولاگ ساتھ ساتھ ہیں۔ ابوبکر کہہ رہے ہیں کہ مجھے لائیو بٹھائیں۔ آپ کو میں لائیو کیسے بٹھاؤں؟ داؤد فیملی ساتھ ساتھ ہیں۔ ابوبکر گڈ۔ داؤد فیملی ساتھ ساتھ سپورٹنگ میسج کا بہت شکریہ داؤد فیملی آپ کا۔ اور ابوبکر شہزاد کہہ رہے ہیں کہ گڈ۔ داؤد فیملی ساتھ ساتھ ہیں۔ ابوبکر ساتھ ساتھ ہیں۔ ابوبکر کہہ رہے ہیں کہ مجھے نمبر دیں۔ ابوبکر، آپ کے پاس میرا نمبر آلریڈی ہے۔ ابوبکر کہہ رہے ہیں کہ نائس، صدف کے ولاگ ساتھ ساتھ ہیں۔ اور داؤد فیملی کہہ رہے ہیں کہ بھائی، مسٹر نیم پڑھا ابراہیم۔ جی، پڑھا ہے جی، ابراہیم نام پڑھا ہے۔ ابوبکر کہہ رہے ہیں کہ لائیو اب اینڈ کریں۔ ابھی اینڈ تو نہیں، ابھی تو کچھ دوست ساتھ جڑے ہوئے ہیں، گپ شپ چل رہی ہے، تو تھوڑی دیر تک کروں گا۔ اور DKG ہنس رہے ہیں، بھئی اب آپ کا نام ہی ایسا ہے تو پڑھنے میں بھی ہنسی آئے گی، سننے والے کو بھی ہنسی آئے گی۔ ابوبکر کہہ رہے ہیں کہ لائیو کب اینڈ کریں گے، ٹائم بتائیں جی۔ جب تک لوگ ساتھ بیٹھے ہیں، گپ شپ چل رہی ہے تو لائیو چلتی رہے گی۔ صدف کے ولاگ ساتھ ساتھ ہیں، داؤد فیملی ساتھ ساتھ ہیں، بہت شکریہ۔ اور DKGKC بہت پیارے ایموجی بھیج رہے ہیں، شکریہ۔ داؤد فیملی ساتھ ساتھ، بہت شکریہ۔ ڈیلی دن ولاگ، آپ کا بھی بہت شکریہ۔ تہاڈے ساریاں دا بہت شکریہ، بہت شکریہ۔ تہاڈے سارے وی محبتاں دا۔ اللہ پاک تہانوں سب نوں سلامت رکھے۔ داؤد فیملی ساتھ ساتھ ہیں۔ داؤد فیملی، اگر تسی میرے چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر دو، اور اگر کوئی موقع ملے، ٹائم ملے تے کسے ویڈیو تے جا کے کمنٹس وی کر دینا، اپنی محبتاں دا اظہار کر دینا۔ اور انشاءاللہ، اللہ پاک خیر کرے، زندگی رہی تے نال نال ساتھ رہے گا اپنا انشاءاللہ العزیز۔ اور داؤد فیملی، تسی دسنا کہ بھئی تہاڈا بیسک، مطلب زندگی گزارن the life style کی ہے؟ مطلب کوئی کم وغیرہ کردے ہو، جاب کردے ہو، کوئی بزنس کردے ہو، سٹڈی کر رہے ہو، کی کر رہے ہو؟ اور داؤد فیملی کہہ رہے ہیں کہ کر لیا۔ بہت شکریہ جی، سبسکرائب کرن دا بہت شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ اور DK GK اسی ساتھ ساتھ ہیں۔ داؤد فیملی مسکرا رہے، ڈیلی دینا ولاگ ساتھ ساتھ، داؤد فیملی ساتھ ساتھ۔ بہت شکریہ سپورٹنگ میسج دا، ساتھ دین دا بہت شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ اور داؤد فیملی، تسی اگر اوہنوں رجب بٹ نوں سپورٹ کردے ہو ٹک ٹاک تے، تے تسی ایہہ دسنا کہ بھئی جیویں ساڈے کول اک نارمل ٹک ٹاک ہوندی ہے، ساڈے کول تے مطلب اوہناں دی لائیو شو نہیں ہوندی۔ جیہڑے گفٹر ہوندے نیں یا مطلب جیہڑے لائیو دیکھنا چاہندے آ، اوہ وی کی اوہناں کول وی باہر دے اکاؤنٹ ہونے چاہیدے، فیر لائیو شو ہوندی ہے؟ اچھا جی، داؤد فیملی کہہ رہے کہ سٹڈی کر رہے ہیں۔ اوکے، گڈ ہو گیا جی۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی کامیابی کامرانی عطا فرماوے۔ اور سٹڈی دے وچ کی کر رہے ہو، دسنا پسند فرماؤ گے؟ داؤد فیملی مسکرا رہے، ڈیلی دینا ولاگ کہہ رہے کہ نعیم بھائی کو لائیو کرنے دو آرام سے، اتنے دن بعد آئے ہیں، کلوز بھی کر لیں گے۔ ہاں یار، ویکھو نا، اتنے دناں بعد آیا، میں سٹارٹ کیتی، میرے کول پہلے سٹارٹنگ چ گل ہی نہیں سی کرنی آ رہی۔ تسی جڑے ہو سارے بھین بھائی نال نال، تے میں ہن تھوڑا جیہا گل بات کرنا شروع کیتی۔ محمد معین کہہ رہے ہیں کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم ہو گیا مسات صاحب، بسم اللہ جی آیاں نوں۔ اور سپر ساتھ ساتھ ہیں، ویلکم ہو گیا دوبارہ تہاڈا، اگین welcome ہو گیا سپر جی۔ داؤد فیملی ساتھ ساتھ، داؤد فیملی سپورٹنگ میسج کر رہے ہیں نال نال، بہت شکریہ داؤد فیملی۔ داؤد فیملی، تسی دسنا پسند فرماؤ گے کہ سٹڈی دے وچ کی کر رہے ہو؟ مطلب انڈر میٹرک ہو، گریجویٹ کر رہے ہو، FA، BA کی کر رہے ہو، کوئی کورس کر رہے ہو، دسنا پسند فرماؤ گے؟ ڈیلی دینا ولاگ ساتھ ساتھ، ڈیلی دینا ولاگ، تہاڈی سپورٹ دا بہت شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ میرے توں تسی وڈے یوٹیوبر ہو، یقیناً بڑے ہو ہر لحاظ نال۔ اس دے باوجود تسی سپورٹ کر رہے ہو، تہاڈا بہت شکریہ، اپنا قیمتی وقت تسی کڈھ کے آئے ہو۔ اور داؤد فیملی، تہاڈے وی محبتاں دا بہت شکریہ، تسی وی اپنا قیمتی وقت کڈھ کے مینوں سپورٹ کر رہے ہو۔ اللہ پاک سلامت رکھے جی۔ محمد معین کہہ رہے کہ مسات جی، کی حال چال ہے جی؟ جی خیریت الحمدللہ، اللہ دا کرم ہے۔ مسات، تیری دعاواں، توں سنا؟ تیرے سامنے وی بس فٹ فاٹ بیٹھے ہیں، گزارا کر رہے ہیں، چاہ پی ہٹے ہیں، توں لیٹ آیا۔ اور DK GK سی کہہ رہے کہ گڈ، بہت شکریہ۔ داؤد فیملی ساتھ ساتھ، بہت شکریہ داؤد فیملی سپورٹنگ میسج دا۔ محسن علی ساتھ ساتھ ہیں، سپر وی ساتھ ساتھ، بہت شکریہ۔ اچھا سپر، تسی اپنا مکمل مطلب ID نام لکھ کے سینڈ کرو گے؟ داؤد فیملی ساتھ ساتھ، محسن علی مسکرا رہے، بہت شکریہ سپورٹنگ میسج دا۔ داؤد فیملی ساتھ ساتھ، داؤد فیملی ساتھ ساتھ، بہت شکریہ داؤد فیملی، تہاڈے سپورٹنگ میسج دا بہت شکریہ۔ لو you ہو گیا جی، بہت شکریہ تہاڈے۔ سپر ساتھ، سپر ساس نو، سس نو۔ اوکے، لیکن سپر آ رہیا، لیکن سس نو مطلب تہاڈا اوہ دوسرا ہندی چ لکھیا ہویا نا، تے اس توں سمجھ نہیں لگ رہی۔ سپر سس نو، زبردست نام تے اچھا۔ داؤد فیملی ساتھ ساتھ، سپورٹنگ میسج، بہت شکریہ۔ داؤد فیملی، تہاڈی محبتاں دا بہت شکریہ۔ تسی میری لائیو دے وچ پہلی دفعہ آئے ہو اور اتنی محبتاں دے رہے ہو کہ میرے کول کوئی مطلب الفاظ نہیں ہے کہ میں تہاڈی محبتاں دا شکریہ ادا کراں۔ بہت شکریہ۔ جتنے میری لائیو دے وچ آئے، ساریاں دا بہت شکریہ، اور اسپیشلی داؤد فیملی، تہاڈی سپورٹنگ دا بہت شکریہ۔ تسی بہت زیادہ سپورٹنگ میسج کر رہے ہو۔ اور سپر کہہ رہے کہ سس نو گرمکھی چ ویرے۔ اچھا جی، گرمکھی چ ویرے۔ ٹھیک ہو گیا، سس نو۔ میں تہاڈا انشاءاللہ چینل وزٹ کراں گا نا، تسی کمنٹس لازمی کرنا میرے چینل تے، کسے ویڈیو تے نا۔ اوہدا ایہہ ہوندا کہ فیر بندے نوں جدوں کمنٹس بندہ دیکھدا نا، بندے دے ذہن چ آ جاندا، بندہ فیر وزٹ کر لیندا۔ اس طرح بعض اوقات میں کیونکہ ڈیوٹی وی کرنا، میرے نال نال میری 12 گھنٹے ڈیوٹی ہوندی ہے تے بعض اوقات ذہن دے وچ نہیں وی رہندا نا۔ محسن علی ساتھ ساتھ، داؤد فیملی ساتھ ساتھ، داؤد فیملی thanks کہہ رہے، بہت شکریہ۔ اور سپر کہہ رہے کہ کرتا جی کمنٹ، بہت شکریہ جی۔ ڈیلی دینا ولاگ کہہ رہے ہیں کہ پیارے بھائی، چھوٹے بڑے کی کوئی بات نہیں ہے، کچھ انسان ایسے ہوتے ہیں جن سے بات کر کے مزہ آتا ہے، آپ ان میں آتے ہیں۔ بہت شکریہ، آپ کی محبتوں کا بہت شکریہ۔ میرے پاس کوئی الفاظ نہیں ہے کہ میں آپ کی محبتوں کا جو ہے نا شکریہ ادا کر سکوں۔ یہ آپ کا بڑا پن ہے کہ آپ ہم جیسے چھوٹے یوٹیوبر کو ساتھ لے کے چلتے ہیں اور ایسی سوچ رکھتے ہیں، تو انشاءاللہ ہماری بھی یہی سوچ ہے، ہمارا بھی یہی مشن ہے۔ انشاءاللہ العزیز ہم ساتھ ساتھ رہیں گے۔ بس کچھ وقت مصروفیات کی وجہ سے، حالات و واقعات کی وجہ سے اس طرح کے معاملات بنے کہ کچھ عرصہ کافی گیپ آ گیا۔ اور داؤد فیملی کہہ رہے ہیں کہ اوکے، بہت شکریہ۔ اور DK GC کہہ رہے ہیں کہ السلام علیکم جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ DKGKC، اپنا اصل نام بتانا پسند فرمائیں گے؟ داؤد فیملی ساتھ ساتھ، داؤد فیملی کہہ رہے ہیں کہ بائے بائے۔ بہت شکریہ داؤد فیملی، آپ کے آنے کا بہت شکریہ، آپ نے بہت زیادہ سپورٹ کیا مجھے، بہت شکریہ۔ اور ڈیلی دینا ولاگ ساتھ ساتھ ہیں، بہت شکریہ ڈیلی دینا ولاگ، آپ کا بھی بہت شکریہ۔ اور ڈیلی دینا ولاگ، آپ سنائیں، آپ کا چینل کیسا جا رہا ہے؟ آپ کی تو مصروفیات یقیناً بہت زیادہ ہیں۔ لیکن دعا ہے کہ جی اللہ پاک جتنے وی محنت کر رہے نیں، جتنے وی کریئیٹر نیں، میری تے ایہی دعا ہے کہ اللہ پاک سب نوں کامیابی دیوے۔ جو جو محنت کر رہیا، اللہ پاک اوہناں دی محنت دا اوہناں نوں صلہ ضرور دیوے۔ جی جی، DKGKC، welcome, welcome, آپ کا شکریہ، تہاڈی محبتاں دا بہت شکریہ۔ محسن علی کہہ رہے کہ گڈ، بہت شکریہ، مہربانی تہاڈی محبتاں دا۔ محسن علی کہہ رہے کہ ساتھ ساتھ، بہت شکریہ ساتھ ساتھ رہن دا۔ اور جو کوئی نال نال جڑیا ہے، کمنٹس لازمی کرے، جو جو مینوں سن رہیا ہے۔ اور ماشاءاللہ، ماشاءاللہ، دونوں ہاتھوں سے آداب، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں میری لائیو دے اندر۔ ٹریول کپل، السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹریول کپل، آپ کیسے ہیں بھائی صاحب؟ جی خیریت، شکر الحمدللہ، اللہ پاک کا کرم ہے، آپ کی دعاؤں کا صدقہ میں بالکل خیریت سے ہوں۔ اور آپ سنائیں، آپ کی طبیعت کیسی ہے؟ کافی عرصے سے میرے کچھ معاملات اس طرح کے ہو گئے تھے کہ رابطہ منقطع ہو گیا۔ اب انشاءاللہ دوبارہ سے تھوڑا کوشش کر رہا ہوں کہ دوبارہ سٹارٹ کرنے کی۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ ماشاءاللہ، بہت شکریہ۔ اور ڈیلی دینا ولاگ کہہ رہے ہیں کہ جی بھائی، اللہ کا شکر ہے، اب ماشاءاللہ چینل گرو ہو گیا، شکر الحمدللہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ پاک آپ کو مزید کامیابیاں دے۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ بہت شکریہ بھائی صاحب۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ آپ کی دعا ہے بھائی صاحب۔ ماشاءاللہ جی، جی بھائی صاحب، اللہ پاک آپ کو سلامت رکھے جی۔ میں سوچتا تھا، میں نے کہا میری بھی کوئی مصروفیات اس طرح کی ہو گئی ہیں، اور سکندر سر تو ویسے آلریڈی بزی رہتے ہیں، ناز بہن بھی جو ہے، ان کی بھی طبیعت کچھ اپ سیٹ سی تھی، مطلب صحت بحال نہیں تھی۔ میں نے کہا میں بھی بھول گیا ہوں، تو لگتا ہے کہ وہ بھی مجھے بھول گئے ہیں، کوئی رابطہ وغیرہ نہیں ہے۔ لیکن میں نے مطلب محسوس نہیں کیا، مجھے پتا تھا کہ ہر بندہ ہی، یہ وقت ہی ایسا جا رہا ہے کہ مشکل ہو گیا ہے مینج کرنا ہر چیز کو۔ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ آج آپ کی ویڈیو دیکھی ماشاءاللہ، تو کافی خوش نظر آئے ہیں آپ، تو اللہ پاک آپ کو سدا ایسے خوش آباد رکھے۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ آمین ثم آمین۔ تو اللہ پاک آپ کو اپنی امان میں رکھے۔ اور سنائیں، آپ کا سفر کیسا جا رہا ہے؟ آپ ہمیں کیا سرپرائز دینے والے ہیں، اس کا ہمیں انتظار ہے۔ انشاءاللہ کوشش کریں گے کہ جس طرح آج ولاگ دیکھا ہے آپ کا، پہلے بھی ایک دن ایک دو دیکھے تھے، اور انشاءاللہ اب کوشش کروں گا کہ کنسسٹنسی سے نا آؤں۔ اور DKGKC کہہ رہے ہیں کہ گڈ، بہت شکریہ جی، گڈ بولنے کا، ایموجی بھیجنے کا۔ اور ناز بہن، سکندر سر، آپ سنائیں، آپ کی صحت کلی کیسی ہے؟ اور گھر میں بھی یقیناً سب خیر و عافیت سے ہوں گے۔ اور کتنے دن کے لیے ٹور ہے آپ کا، جو آپ نکلے ہوئے ہیں؟ اچھا جی، ٹریول کپل کہہ رہے ہیں کہ 2 منتھ سے بہت زیادہ بزی چل رہے ہیں بھائی صاحب۔ جی، ایسے ہی ہے، بالکل میں سمجھتا ہوں۔ ایک تو وقت ایسا آ گیا ہے کہ نفسا نفسی کا عالم ہے، اور پھر ہر آدمی کی، ظاہری بات ہے کہ گھریلو بھی مطلب مصروفیات ہوتی ہیں، باہر کے بھی سو مسائل ہوتے ہیں، تو میں ان چیزوں کو سمجھتا ہوں۔ DKGKC، بہت شکریہ آپ کے سپورٹنگ میسج کا۔ DKGKC، اگر آپ اپنا نام بتانا پسند فرمائیں گے تو مجھے بہت خوشی ہوگی، اگر آپ اپنا اوریجنل نام بتا دیں۔ اگر آپ نہیں بتانا چاہتے، ایک رازداری میں رہنا چاہتے ہیں، تو بھی آپ کا شکریہ، آپ مجھے سپورٹ کر رہے ہیں، میرے لیے اتنا کافی ہے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، میں یہی دعا کر سکتا ہوں۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ جی بھائی صاحب، ٹریول کپل کہہ رہے ہیں کہ ہم لوگ لائیو بھی نہیں آ پا رہے ہیں بھائی صاحب۔ یقین کریں، میں نے نا، کچھ دنوں سے نا میں ولاگ تو نہیں دیکھ پاتا تھا، لیکن میں آپ کی لائیو کا بہت انتظار کرتا تھا۔ میں نے اکثر دیکھا ہے میں ڈھونڈتا تھا آپ کا نوٹیفکیشن، لیکن آپ کی لائیو مجھے نہیں ملتی تھی۔ میں نے کہا چلو لائیو آتی ہے، تھوڑی دیر بندہ گپ شپ کر لیتا ہے، لیکن آپ کی لائیو نہیں آتی تھی، اوروں کی ہوتی تھی، تو میں کسی کی بھی لائیو میں اتنا نہیں گیا، ایک دو بار گیا ہوں بس۔ تو اللہ پاک آپ کے لیے آسانیاں پیدا فرمائے، اور جس طرح سے ہمارا پہلے ایک دوسرے کے ساتھ، سب ایک دوسرے کے ساتھ ملے جلے ہوئے تھے، تو اللہ پاک ہم سب کے لیے آسانیاں پیدا فرمائے اور ہم دوبارہ سے ویسے جڑ جائیں ایک دوسرے کے ساتھ۔ ٹیک اوپر کہہ رہے ہیں کہ آپ کو لائیو دیکھا تو دل سے خوشی ہوئی بھائی صاحب، بہت شکریہ، اللہ پاک سلامت رکھے۔ جب آپ جیسی بہنیں اور سکندر ناز جیسے قابل دید، ہمارے محترم، ہمارے سینئر جب ہمارے ساتھ ہوں تو یہ ہمارے لیے باعث فخر کی بات ہے کہ اتنے بڑے یوٹیوبر ہونے کے اور اپنی زندگی میں سارے معاملات کو مطلب مینج کرتے ہوئے بھی ہم جیسے چھوٹے یوٹیوبروں کی سپورٹ کے لیے آپ آتے ہیں تو یہ ہمارے لیے ایک باعث فخر کی بات ہے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، اللہ پاک آپ کو اپنی حفظ و امان میں رکھے، آپ پہ اپنا خصوصی فضل و کرم فرمائے اللہ پاک کی ذات۔ میں بندہ ناچیز عاجز آپ کے لیے اتنی دعائیں کر سکتا ہوں۔ اگر میرے الفاظ میں کوئی کمی بیشی ہے تو اللہ پاک اس کو معاف فرمائے، اور جو بہتری ہے آپ کے حق میں اللہ پاک آپ کو وہ عطا فرمائے۔ اور DKGKC کہہ رہے ہیں کہ مجھے نیند آ رہی ہے، اوکے ہو گیا۔ اور آپ نے کوئی میسج کیا، ڈیلیٹ کر دیا ہے۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ آمین، بہت شکریہ، آمین ثم آمین۔ اور DKGKC نے میسج کوئی کیا ہے اور ڈیلیٹ کر دیا ہے، کوئی میرے خیال ہے کوئی نام کا بتا رہے تھے، میں نے غور نہیں کیا۔ اچھا، یہ ٹریول کپل کہہ رہے ہیں کہ آپ کا ولاگ نہیں آ رہا ہے بھائی صاحب۔ جی، میری بھی یہی مصروفیات وغیرہ چل رہی ہیں نا۔ حسنین علی ہے۔ اچھا جی، حسنین علی، ویلکم ہو گیا۔ آپ کہاں سے ہیں؟ پاکستان سے ہیں، پاکستان سے آؤٹ ہیں؟ اور اگر بتانا پسند فرمائیں گے تو چلو بتا دیں ذرا، آسانی ہو جاتی ہے۔ اور ٹریول کپل پوچھ رہے تھے کہ میرا ولاگ نہیں آ رہا۔ میرے ولاگ کی بھی یہ مصروفیت ہے کہ کچھ معاملات اس طرح کے ہو گئے تھے، کچھ فیملی مسائل، تو پھر سب چیز کو ساتھ ساتھ مینج کرنا بہت مشکل ہو گیا تھا۔ تو اب انشاءاللہ آہستہ آہستہ تھوڑی سی روٹین بنا رہا ہوں، اللہ پاک خیر کرے۔ بس یوں سمجھیں کہ آغاز ہو گیا ہے، باقی آپ دعا کریں اور آپ کی دعاؤں سے اور آپ کی سپورٹ سے انشاءاللہ دوبارہ ایک دوسرے کے ساتھ جڑ جائیں گے انشاءاللہ العزیز۔ اور ریٹرن ولاگز کہہ رہے ہیں کہ السلام علیکم، لائک ڈن جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، ویلکم ہو گئے ساتھ، بسم اللہ جی آیاں نوں۔ ریٹرن ولاگز انڈیا سے آئے ہیں ماشاءاللہ جی۔ ٹریول کپل بھی انڈیا سے ہیں، ریٹرن ولاگز بھی انڈیا سے ہیں ماشاءاللہ جی، بہت شکریہ۔ ساتھ ساتھ میسج کر رہے ہیں، ڈبل ٹیپنگ، بہت شکریہ۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ، ریٹرن ولاگ کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ، ریٹرن ولاگز کہہ رہے ہیں کہ کیسے ہو پنجابی بھائی؟ جی شکر الحمدللہ، اللہ پاک کا کرم ہے بھائی، آپ سنائیں۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ جی بالکل بھائی، ایسا ہی ہے۔ ناز بہن، آپ اپنی طبیعت کا بتائیں کہ طبیعت آپ کی مکمل، اللہ پاک نے تندرستی دے دی ہے یا کوئی علاج وغیرہ، ٹریٹمنٹ وغیرہ چل رہا ہے ابھی، کیا صورتحال ہے؟ میں، یقین کریں کہ آپ سے انسٹا پہ بھی نہیں رابطہ کر سکا، بس کچھ ایسی معاملات کی وجہ سے نا۔ جب یاد ہوتا تھا تو ٹائم نہیں ملتا تھا، جب ٹائم ملتا تھا تو ذہن سے بات نکل جاتی تھی۔ سیدھی بات کروں گا، جھوٹ بولنے کی عادت نہیں ہے۔ کئی بار انسٹا سامنے آیا لیکن ٹائم نہیں ملتا تھا، مطلب کہ انسٹا پہ جا کے اس کو اوپن کر کے دیکھ سکوں کہ بھئی کسی کا میسج کوئی آیا یا آپ کو کر سکوں۔ لیکن دل میں آپ کو بہت یاد کیا ہے ناز بہن، یقین جانیں اللہ جانتا ہے کہ دل میں آپ کو میں بہت یاد کرتا رہا ہوں، اکثر بہت یاد کرتا رہا ہوں آپ کو۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ جی، ابھی بھی علاج ہو رہا ہے بھائی، اللہ پاک آپ کو شفائے کلی عطا فرمائے۔ اور جو میں نے آپ کو ایک دو چیزیں بتائی تھیں انسٹا پہ، آپ نے ان میں سے کوئی چیز استعمال کرنا شروع کی ہے؟ ان کی مطلب ضرورت آپ کو پیش آئی ہے یا نہیں آئی؟ مجھے تو ایک دوست نے بتایا تھا، انہوں نے کہا تھا کہ جی 100% سے بھی اوپر جو ہے نا، وہ ہم نے وہ چیزیں یوز کی ہیں، اور جن کو جگر کا مسئلہ تھا یا خون کی کمی کا مسئلہ تھا، تو ان کو وہ بہت، سمجھیں کہ، جیسے کہتے ہیں نا کہ ایک ثابت ہوئی ہے نا بہتری کی طرف۔ اچھا، ٹریول کپل کہہ رہے ہیں کہ ہاں بھائی، ایسے ہی ہوتی ہے مصروفیات۔ جی جی، بالکل ایسے ہی ہے۔ اور وہ ننھا بچہ جو ہوا تھا آپ کے گھر میں، ناز بہن، بتائیے گا کہ اس کا نام پھر آپ نے کیا رکھا ہے؟ ریٹرن ولاگ کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ، بہت شکریہ آپ کے ساتھ کا۔ گجر USA کہہ رہے ہیں کہ کی حال چال آ پاکستانیو تہاڈا؟ ویلکم ہو گیا جی، بالکل جی، میں بالکل ٹھیک ٹھاک ہاں، خیریت، شکر الحمدللہ۔ ست بسم اللہ جی آیاں نوں، ویلکم ہو گیا تہانوں میری لائیو دے اندر۔ اور گجر USA کہہ رہے کہ 70 لائک ڈن۔ گجر USA، جی جی بالکل جی، میں پہچان لیا تہانوں، بہت شکریہ جناب۔ USA توں، ساڈے چڑھدے پنجاب توں سردار گئے ہوئے USA دے وچ۔ روزگار دے سلسلے چ، بچیاں دی روزی دی خاطر اوتھوں سانوں ایہناں نے جوائن کیتا اے۔ ویلکم ہو گیا تہانوں دل دی اتھاہ گہرائیاں توں۔ اور ٹریول کپل کہہ رہے کہ زوہان نام ہے اس بچے کا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک اس کو سلامت رکھے جی، اور والدین کے لیے باعث خوشی کا سبب بنائے اللہ پاک کی ذات، اور اس بچے کو اللہ پاک لمبی زندگی اور اچھی صحت عطا فرمائے۔ اور ریٹرن ولاگز کہہ رہے ہیں کہ سعد صاحب، بہت شکریہ آپ کے ساتھ ساتھ کا۔ اور گجر USA کہہ رہے نیں کہ 70 لاکھ گجر، ٹھیک ہو گیا، مہربانی۔ ہور سناؤ سردار جی، تہاڈا کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ اور کیسی جا رہی مصروفیت تہاڈی؟ اور سناؤ کہ اوتھوں دا موسم کیسا تہاڈے کول؟ اور ٹریول کپل کہہ رہے کہ آمین، آمین ثم آمین۔ بہت شکریہ۔ مجھے بھی بہت خوشی ہوئی ہے، یقین کریں ناز بہن، کہ آپ کے کمنٹس آئے ہیں تو ایسا ہوا ہے کہ جیسے نا دل کے اوپر کوئی بوجھ ہو اور ہلکا ہو گیا ہو۔ جب بہنیں آتی ہیں نا تو بھائیوں کے لیے واقعی ایک خوشی کا لمحہ ہوتا ہے۔ تو گجر USA کہہ رہے ہیں کہ سعد صاحب، بہت شکریہ جی تہاڈے ساتھ ساتھ دا۔ ریٹرن ولاگز کہہ رہے ہیں کہ کیسے ہو پنجابی بھائی؟ جی میں بالکل خیریت سے ہوں، الحمدللہ، اللہ پاک کا کرم ہے۔ آپ سنائیں ریٹرن ولاگز، آپ کی طبیعت صحت کیسی، مزاج کیسے ہیں؟ اور آپ سنائیں، آپ کا چینل پہ ورک مجھے لگتا ہے کہ میری طرح ڈھیلا ہی جا رہا ہے۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ بھابھی کیسی ہیں؟ جی وہ بھی ٹھیک ہیں، شکر الحمدللہ، بہتر ہیں۔ بس وہ میرے ساتھ ساتھ ان کے بھی اسی طرح کچھ معاملات، گھر میں کوئی مصروفیات، ہماری کچھ ایک دو، یعنی کہ وہ کہتے ہیں نا کہ جس طرح وفات بندہ پا گیا، کوئی ایک دو ہماری فوتگی ہو گئی، پھر کچھ شادی کے مسائل آ گئے، پھر میرے ابو کی طبیعت اچانک سے خراب ہو گئی تھی۔ بس وہ سارے معاملات اس طرح کی وجہ سے نا سارا نظام اپ سیٹ ہو گیا۔ تو اب انشاءاللہ اللہ پاک خیر کرے، آہستہ آہستہ واپسی کی طرف قدم ہے۔ گجر USA کہہ رہے ہیں کہ سب ٹھیک ہے جی، موسم ٹھنڈا۔ اوکے ہو گیا جی، تہاڈے تاں مزے آ فیر جی، تسی ٹائم توں پہلے ٹھنڈ دے مزے لے رہے او۔ اور گجر USA، ایہہ فرماؤ کہ اوتھے فیملی سمیت ہی رہ رہے ہو یا کلے رہندے ہو؟ ریٹرن ولاگز کہہ رہے کہ الحمدللہ پنجابی بھائی، میں بھی بہت اچھا ہوں۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ گجر USA، ایہہ تہانوں میری لائیو دے وچ نظر آ رہے ہون گیاں دو آئی ڈیاں، اک ریٹرن ولاگز اور اک ٹریول کپل۔ ایہہ دونوں ماشاءاللہ ایہہ وی انڈیا توں نیں۔ ٹریول کپل بہت وڈے یوٹیوبر نیں ماشاءاللہ۔ دیکھو اوہناں دی محبتاں اور اوہناں دا میرے تے احسان کہ بندہ ناچیز دے نال آ کے جڑے ہوئے، بیٹھے ہوئے اور کمنٹس کر رہے۔ اور ریٹرن ولاگ کہہ رہے کہ میں بالکل بہت اچھا ہوں۔ ماشاءاللہ جی، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ اور چینل کا سنائیں، چینل کیسا جا رہا ہے ریٹرن ولاگز؟ ڈیلی دن لوگ کہہ رہے ہیں کہ ماشاءاللہ آج لائیو میں رونق لگی ہوئی ہے۔ جی بس جی، آپ سب کی محبتوں کا صلہ ہے جی۔ اللہ پاک آپ سب کو سلامت رکھے، جتنے میری لائیو وچ موجود نیں۔ اللہ پاک تہانوں پھلاں وانگوں ہسدا مسکراندا رکھے۔ گجر USA کہہ رہے کہ 13 سال توں اکیلا ہی سی، 1 سال توں فیملی کول جی۔ اچھا اچھا، کلیاں رہنا وی بہت مشکل ہوندا جی۔ میں خود کچھ عرصہ پردیس کٹیا، مطلب اپنے وطن دے وچ ہی کٹیا۔ ہن مینوں وی تقریباً کوئی 3 کو سال ہو گئے، میں وی مطلب نا مسز نوں نال لے آندا۔ ٹریول کپل کہہ رہے کہ آپ بیچ بیچ میں ولاگ میں اپلوڈ کیا کریں بھائی۔ ناز بہن، یقین کریں کہ حالات اس طرح کے ہو گئے تھے کہ ویڈیو بنانے کا ٹائم ہی نہیں ہوتا تھا۔ ایک دو بار میرے ساتھ ایسا ہوا کہ میں نے ویڈیو شوٹنگ کر لی، لیکن اس کو ایڈیٹنگ اور اپلوڈنگ کرنے کا ٹائم ہی نہیں ملا۔ پھر بہت دیر ہو گئی اور اس طرح ہوا کہ میں نے دو تین ولاگز کی ویڈیو جو ہے میں نے ڈیلیٹ کر دی۔ ابھی یہ کچھ دن پہلے میں نے ڈیلیٹ کی ہیں۔ میں نے کہا یار، یہ وقت بہت گزر چکا ہے، اب ان کو ڈیلیٹ کر دیتا ہوں۔ حالانکہ وہ کچھ کسی تہوار کے حوالے سے بھی نہیں تھی، میں اس کو اپلوڈ کرتا، ایڈیٹنگ کر کے کر بھی سکتا تھا، لیکن بس میرا دل نہیں مانا۔ میں نے کہا اب یہ بہت پرانی ویڈیوز ہو گئی ہیں، اب ان کو چھوڑو، اب نئے سرے سے کام کرتا ہوں۔ اب جو میرے جو ولاگ آ رہے ہیں نا، یہ فریش ہی ہیں، بس کچھ دنوں کی یوں سمجھ لیں کہ بھئی ہے۔ تو مہینوں والا جو کام ہے نا، وہ ختم ہو گیا۔ تو اچھا جی، گجر USA کہہ رہے سی کہ 13 سال توں کلا ساں، تے فیر ہن فیملی دے نال کیویں لگدا؟ رونقاں بحال ہوئیاں نیں کہ نہیں؟ دل دا سکون ہویا کہ نہیں جدوں فیملی نال آ گئی؟ میرا تے ایہہ مننا ہے کہ جدوں فیملی نال ہووے نا، تے بندے دی ایویں سمجھو کہ ادھی زندگی جیہڑی ہے نا، ادھی توں زیادہ زندگی انج ہو جاندا کہ جیویں بندہ پھلاں تے گزار رہیا ہوندا۔ جیویں کہندے نیں کہ جمع کٹ جمع پھلاں تے ہے، بس اوہ حساب ہو جاندا۔ اور ٹریول کپل، ناز بہن، اور سنائیں، آپ کے گھر میں باقی سب خیر و عافیت ہے؟ اور سکندر سر کا سنائیں، سکندر سر کی طبیعت، صحت اور مزاج کیسے ہیں؟ اور ڈیلی دینا ولاگ، تسی سناؤ؟ گجر USA کہہ رہے کہ موجاں جی، ہن روٹی سالن ملدا جی۔ بالکل ایویں گل اے جی۔ میں کہنا جی، بس ہن کی بندہ الفاظ بیان کرے اپنی فیملی دے نال۔ جیہڑے مزے اے اپنی فیملی دے نال ہوندے آ نا، بچیاں دے نال ہوندے، بیوی دے نال، بھیناں بھراواں دے نال، اوہ کلیاں بھاویں جو مرضی بندہ، جنا مرضی بندہ چنگا کھا لوے، جنا مرضی بندہ چنگا وقت گزار لے، جنا چنگا، مطلب ہو جاوے، وقت چنگا آ جائے یا ماڑا آ جاوے، چنگے وقت دی خوشیاں اور ماڑے وقت دے، مطلب جیویں کہندے نیں کہ بئی دکھ دے نال سانجھا پن ونڈنا، جنا ایہہ اپنی فیملی دے نال آسان ہوندا اے نا، اینا کلیاں آسان نہیں ہوندا، بہت مشکل ہو جاندا اے۔ اور ڈیلی دینا ولاگ ساتھ ساتھ، بہت شکریہ۔ زارا آفیشل ولاگز کہہ رہے ہیں کہ ہائے بھائی۔ السلام علیکم جی، ویلکم ہو گیا زارا آفیشل ولاگز، خوشی ہوئی مجھے دیکھ کے کہ آپ آئی ہیں۔ زارا آفیشل ولاگز کہہ رہے ہیں کہ لائک ڈن۔ بہت شکریہ زارا آفیشل، بہت خوشی ہوئی آپ میرے لائیو میں آئی ہیں، بہت شکریہ آپ کا، ویلکم کرتا ہوں آپ کو اپنی لائیو میں۔ اور زارا سنائیں، آپ کی طبیعت صحت کیسی ہے اور چینل آپ کا کیسا جا رہا ہے؟ ٹریول کپل کہہ رہے ہیں کہ بس بھائی، میری بھی کچھ دنوں سے مصروفیات ایسی ہی کہ تھوڑا کم دھیان دے رہی ہوں YT پہ۔ جی ایسا ہی ہے، اللہ پاک آسانی پیدا فرمائے بس۔ زارا آفیشل ولاگز کہہ رہے ہیں کہ تھینکس بھائی۔ جی بہت شکریہ۔ اور ریٹرن ولاگز کہہ رہے ہیں کہ بھائی، ابھی چینل پر کام نہیں ہو رہا۔ یار، میں سمجھتا ہوں کہ پتہ نہیں کیا ہو گیا ہے، میں نے جیسے مطلب کام چھوڑا ہے، کوئی میرے اوپر کوئی مسائل بنے ہیں، سب لوگ ہی اسی طرح ہی مطلب وہ ہو گئے ہیں۔ پتہ نہیں کوئی وقت اس طرح کا آ گیا ہے، کیا ہوا ہے، جیسے ایک لہر نہیں چل پڑتی، سب لوگ ہی سلو ہو گئے ہیں۔ چلیں، اللہ پاک آسانیاں پیدا فرمائے۔ زارا آفیشل کہہ رہے ہیں کہ آپ میرے لائیو میں آیا کرو۔ زارا، میں آپ کو بتاؤں کہ آپ کو یاد ہوگا کہ میں نے آپ کو کسی کی لائیو میں جوائن کیا تھا، میرا خیال ہے سندھی ہاؤس وائف تھی یا ایک اور تھی، میرے خیال ہے رونا، اس طرح کا کوئی نام تھا میرے خیال ہے، اس کی لائیو میں سے آپ کو جوائن کیا تھا۔ تو آپ میری لائیو چیک کر لیں کہ میرا کتنے عرصے سے میری لائیو نہیں آئی۔ آپ میری ویڈیو چیک کر لیں، میرے ولاگ چیک کریں کہ کب سے میرے ولاگ اپلوڈ نہیں ہوئے۔ اب کچھ آپ کو نا 2 ویک سے پہلے آپ جا کے دیکھیں کہ کتنا ڈسٹینس جو ہے نا آیا ہے۔ تو اب میں نے جا کے کچھ تھوڑا سا چینل کے اوپر ورک کرنا سٹارٹ کیا ہے، تو انشاءاللہ سب کے ساتھ ساتھ جڑوں گا، دوبارہ جڑوں گا۔ لیکن پہلے میں کافی عرصے سے غائب رہا ہوں یوٹیوب سے نا۔ تو آپ میرے ساتھ ساتھ جڑے رہیں تو میں بھی آپ کے ساتھ ساتھ رہوں گا انشاءاللہ۔ زارا آفیشل کہہ رہے ہیں کہ اچھا چل رہا ہے بھائی، اوکے ہو گیا۔ YT سنائیں، آپ کا کتنا ہو گیا؟ اور گجر USA کہہ رہے ہیں کہ فیملی نال ٹائم چھیتی لنگھ جاندا جے۔ بالکل ایویں ہی ہے جی۔ میرے لئی تے 10 دن کڈھنے بہت مشکل ہو جاندے آ۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ رونا سسٹر کا چینل ماشاءاللہ مونیٹائز ہو گیا۔ او واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ کب ہوا جی؟ میں نے کبھی کبھی ان کی لائیو جوائن کرتا تھا۔ چلیں، میں دیکھتا ہوں اور ٹائم مل گیا تو آج کل میں ان کے چینل پہ وزٹ کرتا ہوں اور ان کو مبارکباد دیتا ہوں۔ کب ہوا ہے، آپ بتائیے گا۔ ریٹرن ولاگز کہہ رہے ہیں کہ ابھی ٹائم ڈھونڈ رہا ہوں، چیلنجز ویڈیو۔ اوکے، زبردست، صحیح ہو گیا۔ اللہ پاک آپ کو ہمت دے اور آسانیاں پیدا فرمائے۔ اور ناز بہن، آپ سنائیں کہ آپ کا انکم شنکم آئی ہے یوٹیوب کی طرف سے یا نہیں آئی ابھی تک؟ ٹریول کپل کہہ رہے ہیں کہ 1 ویک پہلے ان کا ولاگ واچ کریں آپ۔ زبردست ہو گیا، میں انشاءاللہ کرتا ہوں، اور ٹائم مل گیا تو آج کوشش کرتا ہوں 1-2 دن کے اندر اندر، کیونکہ کافی عرصے کے بعد دوبارہ واپس آ رہا ہوں، تو ابھی ٹائم لگے گا آہستہ آہستہ، اسٹیپ بائی اسٹیپ سب کو ٹائم دینا۔ وہ سوچا ہے، ایک میں نے پروگرام سوچا ہے، لیکن بس وہ ہو نہیں پا رہا۔ میں نے سوچا ہے کہ بھئی سب سے بیسٹ ہے کہ لیپ ٹاپ لے لوں، لیپ ٹاپ سے تھوڑی آسانی ہو جائے گی سب کی ویڈیو واچ کرنا، اور خاص طور پہ جن لوگوں کی پلے لسٹ چلانی ہوگی ان کے لیے بھی آسانی ہو جائے گی، میرے لیے بھی اور لوگوں کے لیے بھی، کہ پلے لسٹ چلا کے لیپ ٹاپ پہ بندہ رکھ دیتا ہے اور وہاں پہ سپورٹ اچھی خاصی ہو جاتی ہے سب کو نا۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ نیکسٹ منتھ انشاءاللہ پیمنٹ آ جائے گی۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ اللہ پاک آپ کو اتنی زیادہ پیمنٹ دے کہ آپ سے سنبھالی نہ جائے۔ ہماری تو یہ دعا ہے۔ گجر USA کہہ رہے ہیں کہ اپنے ملک ورگی موج نہیں جی بھرا۔ بالکل جی، اپنے ملک ورگی تے موج نہیں ہے، لیکن ایہہ ہے کہ بھئی فیر میں ایہی گل کر رہیا ساں نا کہ اگر فیملی نال ہووے نا تے پردیس دے وچ وی فیر اپنا پن تھوڑا بہتا محسوس ہو جاندا ہے، تے جدوں فیملی we نال نہ ہووے تے فیر تے بالکل ہی بندہ بس ککھاں وانگوں ہولا ہو جاندا ہے۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ جی بھائی، میں بھی لیپ ٹاپ لوں گی۔ جی جی، بالکل۔ لیپ ٹاپ کا ناز بہن یہ فائدہ ہے کہ آپ تو ایک ہی وقت میں کافی سارے لوگوں کی ویڈیوز پلے کر سکتے ہیں، تو اس سے یہ ہے کہ ٹائم کی بچت ہو جاتی ہے۔ ریٹرن ولاگز کہہ رہے ہیں کہ بس بہت جلد مجھے ٹیم مل جائے گی، پھر میں چیلنج ویڈیو بنایا کروں گا۔ اوکے، گڈ ہو گیا۔ ہماری نیک خواہشات آپ کے ساتھ ہیں ریٹرن ولاگز، لیکن یہ ہے کہ اس طرح کے چینل گرو بہت جلدی کرتے ہیں، لیکن پھر ڈاؤن بھی بہت جلدی ہوتے ہیں کہ جب ٹیم ممبر میں سے ایک ممبر بھی کم ہو جاتا ہے نا، یا کوئی مسئلہ بن جاتا ہے، تو پھر بہت مسائل بنتے ہیں اس کے نا چینل کے اوپر۔ ہو سکتا ہے کہ وہ جو آپ کا ٹیم ممبر آپ کو چھوڑ کے گیا ہو کسی بھی مسئلے کی وجہ سے، وہ جتنی بھی آپ کے چینل کے اوپر آڈینس ہے، ہو سکتا ہے وہ اسی بندے کی وجہ سے آ رہی ہو۔ یہ بھی بڑے مسئلے ہو جاتے ہیں نا۔ میں نے تین چار چینل ایسے دیکھے ہیں اور اتنے اتنے بڑے بڑے یوٹیوبر دیکھے ہیں کہ جن کی ویڈیو کے اوپر ملینز کے حساب سے ویوز آتے ہیں، تو ان کے چینل بھی اس طرح ڈاؤن ہوئے ہیں نا کہ جس کی میں کوئی مثال نہیں دے سکتا۔ صرف کیا ہے کہ ایک ممبر گیا ہے، وہ آڈینس مطلب پسند ہی اس کو کرتی تھی زیادہ، اس کی ایکٹنگ کو، اداکاری کو، تو جب وہ گیا تو اس کی وجہ سے پھر جو ہے نا چینل کی ریچ جو ہے نا وہ ڈاؤن ہونا شروع ہو گئی۔ پھر کچھ وقت لگا جا کے پھر ان کے چینل دوبارہ آہستہ آہستہ گرو ہوئے۔ تو یہ مسائل بڑے ہوتے ہیں۔ تو باقی چلیں، کوئی مسئلہ نہیں، اللہ پاک آپ کے لیے آسانی پیدا فرمائے، ہم دعا گو ہیں۔ ریٹرن ولاگ کہہ رہے ہیں کہ جی بھائی جی، بہت شکریہ۔ گجر جی، ویسے دسو کہ کنے بچے اپنے، اور سارے بچے کوئی پڑھائی وغیرہ بھی کر رہے ہیں یا کم کار تے لگے ہوئے، چھوٹے نیں، وڈے نیں، جوان نیں؟ اور تسی ہن ساری عمر ایتھے ہی کٹ دینی ہے پردیس چ کہ یا واپس وطناں تے جان دا وی کوئی پروگرام ہے؟ USA، Gujjar USA، تہاڈے نال مخاطب ہاں میں۔ اور ٹریول کپل، ناز بہن کہہ رہی تھی کہ میں نے بھی لیپ ٹاپ لینا ہے، تو میرے خیال میں آپ کو تو انڈیا میں چیزیں اچھی مل جاتی ہوں گی اور مناسب قیمت میں مل جاتی ہیں۔ ہمارے تو یہاں پہ ایک تو چیز اچھی ڈھونڈنا بڑا مشکل ہے، اور پھر مناسب قیمت میں ڈھونڈنا تو یہ تو انتہائی مشکل ہے نا۔ الیان شفاقت السلام علیکم کہہ رہے ہیں جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ جی، آیاں نوں میری لائیو دے اندر۔ سر، کیا حال چال ہے؟ خیریت؟ ویسے ٹھیک ہے جی قبلہ۔ اور سناؤ، مزاج کیسے؟ ماشاءاللہ جی، ویلکم ہو گیا جی سر، بہت خوشی ہوئی، ماشاءاللہ تسی تشریف لے آئے ہو میرے چینل تے۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ 35-40 ہزار تک کا آ جائے گا لیپ ٹاپ یہاں۔ جی، آپ کے ہاں 35-40 ہزار کا جو لیپ ٹاپ ہے نا، وہ کافی اچھا خاصا آ جائے گا، لیکن ہمارے ہاں جو ہے نا، 35-40 ہزار کا گزارے والا آئے گا۔ یہ بڑے معاملات ہیں۔ میں نے یہ چیز نوٹس کی ہے، میں نے بھی کچھ وزٹ کیا ہے مارکیٹ کا، تو لیکن دیکھتے ہیں، اللہ خیر کرے، کیا بنتا ہے۔ آپ کی ناز بہن، آپ کی بھابھی کا موبائل کا مسئلہ تھا، آپ کو بتایا تھا۔ سب سے مین مسئلہ تو یہ ہے کہ وہ کیوں زیادہ غائب تھیں، تو ان کے موبائل کا مسئلہ حل ہو گیا، اللہ کرے۔ تو مطلب وہ نیو موبائل فی الوقت نہیں لینا پڑا، اسی سے کام چل گیا، ریکوری ہو گئی اسی سے۔ اور اب انشاءاللہ اللہ پاک بہتری کرے گا۔ عبدالجبار کہہ رہے ہیں کہ ہائے جی، ویلکم ہو گئے، ست بسم اللہ جی آیاں نوں جبار بھائی سعودیہ توں۔ ماشاءاللہ جی، جٹ صاحب کی حال چال ہے؟ خیریت؟ ویسے ٹھیک ہے جی، ویلکم ہو گیا جناب۔ اور ٹریول کپل کہہ رہے ہیں کہ جی بھائی صاحب، ٹریول کپل کہہ رہے ہیں کہ ماشاءاللہ جی، بس ٹھگ بازاری جو ہے نا، وہ ہر جگہ پہ جاری ہے، لیکن یہ ہے کہ ہمیں کوئی اللہ کا نیک بندہ مل گیا، جس نے پاکستانی 4000 روپے، 2000 روپے کی بجائے صرف اور صرف 200 روپے میں کام کر دیا۔ تو اللہ کا نیک بندہ مل گیا تو ہمیں کچھ آسانی ہو گئی۔ اور الیان شفاقت کہہ رہے ہیں کہ شادی سے فری ہو گئے۔ جی، شادی سے میں فری ہو گیا، لیکن الیان شفاقت صاحب، آپ کو کیسے پتا ہے کہ میں شادی پہ گیا تھا؟ میں نے تو ابھی تک شادی کے حوالے سے کوئی ولاگ بھی اپلوڈ نہیں کیا نا، مطلب کوئی، اچھا ہاں، میرے خیال میں نے ایک سٹیٹس لگایا تھا، شاید آپ نے وہاں سے دیکھا ہوگا، مجھے لگتا ہے ایسا ہی ہے نا۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ کس کی شادی تھی بھائی؟ جی، میرا، میں کیا بتاؤں، مطلب ہمارا نا ڈبل رشتہ ہے۔ میرے ابو جو ہے نا، وہ تین بھائی ہیں اور ان تین بھائیوں کی شادی ایک ہی گھر میں ہوئی تھی۔ مطلب جس کی شادی تھی وہ میرے سکے چاچو کا بیٹا بھی لگتا ہے، سکی خالہ کا بیٹا بھی لگتا ہے، مطلب ڈبل ڈبل رشتہ ہے۔ تو الیان شفاقت کہہ رہے ہیں کہ واچ ٹائم ہو گیا پورا آپ کا جی۔ واچ ٹائم پورا ہو گیا تھا سر، لیکن ویڈیوز کے اندر کوئی تھوڑا مسئلہ بن گیا تھا، ان کو ڈیلیٹ کر دیا دوبارہ، تو واچ ٹائم دوبارہ سمجھیں کہ کم ہو گیا۔ تو لیکن مجھے اس چیز کی ٹینشن نہیں ہے، اللہ خیر کرے، بس آپ کی محبتیں چاہیے مجھے۔ میں نے یوٹیوب پہ آنے کا ایک مقصد تھا کہ ایک اپنی فیملی بناؤں، ایک اپنی جان پہچان ہو، کوئی اچھے دوست ہوں، کوئی اچھی بہنیں ہوں، کوئی اچھے بھائی ہوں۔ تو وہ شکر الحمدللہ اللہ پاک نے مجھے بہت عطا کیا ہے، بہت پیار ملا ہے۔ تو مطلب میں اپنے گھر میں اکیلا تھا، بہن بھائی نہیں تھے، تو اس چیز کو مد نظر رکھتے ہوئے میں نے یوٹیوب پہ آ کے کام شروع کیا، ایک فیملی بنانا چاہی، تو وہ شکر الحمدللہ بن گئی ہے۔ باقی آپ سب کا ساتھ رہے گا تو مونیٹائزیشن والا بھی سلسلہ ہو ہی جائے گا۔ عبدالجبار کہہ رہے ہیں کہ بھائی جان، بھابھی چلی گئی ہیں، آپ فری ہو گئے ہیں، لائیو پہ آئے ہو۔ نہیں، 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 وہ میرے ساتھ ہیں جبار بھائی، وہ میرے نال ہی ہے۔ کیوں مروانا، کیوں گھروں کڈھوانا یار، ہتھ ہولا رکھو۔ اوہناں نوں کڈھ کے اسیں، اوہناں نوں گھروں بھیج کے اسیں فری کی ہونا اے؟ میرے بھائی، اوہ نال ہی نیں، اوہ ایتھے ہی نیں۔ بس اونج تھوڑا جیہا نا معاملات اس طرح دے چل رہے سی کہ کافی عرصے توں نا ایہناں چیزاں توں پچھے ساں، دور ساں، غائب ساں۔ ہور سناؤ عبدالجبار بھائی، تہاڈی طبیعت، صحت اور مزاج کیسے ہے؟ اور اوتھوں دا موسم سناؤ، باہر دا کیویں ہے؟ اوتھے تے یقیناً گرمی زیادہ ہوندی ہے۔ عبدالجبار بھائی کہہ رہے ہیں کہ اوکے، ٹھیک ہو گیا جی، بہت مہربانی، شکریہ جبار بھائی۔ سناؤ اپنی طبیعت، صحت اور مزاج دا سناؤ۔ اور الیان شفاقت صاحب، تسیں سناؤ، تہاڈی طبیعت، صحت اور مزاج کیسے نیں؟ اور میرے خیال ہے سر، تسیں وی یوٹیوب تے کوئی اتنا خاص کم نہیں کر رہے، میرے خیال چھوڑ دتا ہے یا کوئی تہاڈا وی مصروفیت دی وجہ توں ٹائم نہیں مل رہیا، کوئی دسنا ضرور۔ الیان شفاقت کہہ رہے ہیں کہ آپ کے ولاگ دیکھ رہا ہوں جی۔ اچھا، بہت مہربانی سر، شکریہ، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ اور الیان شفاقت سر، میں آپ سے یہی پوچھ رہا تھا کہ آپ بتائیے گا کہ آپ چینل پہ مصروفیات کی وجہ سے کام نہیں کر رہے یا کیا وجہ ہے، آپ نے چینل چھوڑ دیا ہے یا کیا ہے؟ کیونکہ آپ کا نوٹیفکیشن بہت کم آتا ہے، بلکہ سمجھے کہ ملتا ہی نہیں ہے۔ ڈھونڈ کے آپ کا کوئی ولاگ دیکھوں تو دیکھوں۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ بھابھی کو میرا سلام بولیے گا بھائی جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ضرور، ابھی کے ابھی پہنچ گیا۔ میڈم، میڈم۔ اور ٹریول کپل، ناز بہن سلام دے رہی ہے۔ نہیں جی، لائیو سلام دے دیا ناز بہن آپ کا ڈائریکٹلی۔ میں نے کہا، دیر جو ہوگی نا تو پھر فائدہ کوئی نہیں آنے کا۔ ہاں، ہاں جی۔ کچھ نہیں، میں کہیا جواب مولا کٹ دتی گل۔ اچھا، اچھا۔ اچھا، الیان شفاقت کہہ رہے ہیں کہ آپ کا ولاگ دیکھ رہا ہوں جی، واچ ٹائم پورا ہو جائے تو بتانا۔ بہت شکریہ جی۔ الیان شفاقت کہہ رہے ہیں کہ واچ ٹائم پورا ہو جائے تو بتانا۔ سر، آپ کی محبتوں کا شکریہ، لیکن واچ ٹائم پورا ہونے میں ٹائم لگے گا، یہ ایک دو دن کی تو بات نہیں ہے۔ دعا کریں کہ اللہ پاک، مطلب، ویڈیو وائرل کروا دے، جس طرح میری لائیو کچھ وائرل ہوئی تھی، تو پھر تو واچ ٹائم پورا ہو جائے گا انشاءاللہ۔ آپ کی محبتوں کا بہت شکریہ کہ آپ اتنا میرے لیے اپنا قیمتی وقت جو وہ نکال رہے ہیں۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ ناز بہن، میں کوشش کرتا ہوں کہ مسز کو بلواؤں، آئی تھیں لیکن وہ ابھی چلی گئی ہیں دوبارہ پھر۔ ٹریول کپل کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ، ساتھ ساتھ، بہت شکریہ، بہت شکریہ آپ کی محبتوں کا۔ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ آپ سب میرے لیے بہت قابل احترام ہیں، لیکن ہر کسی کا اپنا رتبہ ہے، ہر کسی کا اپنا مقام ہے، کوئی بندہ بھی کسی کی جگہ نہیں لے سکتا۔ لیکن ٹریول کپل، ناز بہن، آپ کے آنے سے نا دل کو ایک الگ سا ہی، میرے پاس اب الفاظ نہیں کہ میں کیا بتاؤں، کہ بس اس طرح فیل ہوتا ہے کہ جیسے نا دل سے بوجھ بہت ہلکا ہو گیا ہو۔ ہاں جی، چلیں، وہ بھی ذرا ابھی مصروف ہیں تھوڑا۔ تو ناز بہن، آپ کا سلام پہنچ گیا انشاءاللہ، باقی انسٹا پہ آپ کی بات کرواؤں گا میں۔ الیان شفاقت کہہ رہے ہیں کہ انشاءاللہ، انشاءاللہ جی، بہت شکریہ۔ اور الیان شفاقت کہہ رہے ہیں کہ ہو جائے گا جی، انشاءاللہ ہو جائے گا جی، آپ کی محبتیں اور آپ کی سپورٹ رہی تو انشاءاللہ ہو جائے گا۔ بہت شکریہ جی، اللہ پاک آپ کو سلامت رکھے اور اللہ پاک آپ کو جزائے خیر دے۔ کہ آپ میرے لیے، ایک بندہ ناچیز کے لیے اتنی محنت اور محبت کر رہے ہیں، تو اللہ پاک آپ کی محنت کو بھی رنگ لائے، آپ کی محنت کے صدقے وسیلے اللہ پاک میرے چینل کو کامیابی دے دے۔ یہی کہہ سکتا ہوں میں، اب اپنے لیے خود ہی دعا کر سکتا ہوں یہ۔ تو آپ کی سب کی محبتوں کا بہت شکریہ۔ اللہ پاک آپ سب کو سلامت رکھے کہ آپ سب اپنا قیمتی وقت نکال کے، وہ بھی اس وقت، اس دور میں، اس دور فتن میں، یعنی کہ ٹائم نکالنا ایک دوسرے کے لیے بہت مشکل ہو گیا ہے۔ تو اس وقت میں آپ جو ہے نا، ایک دوسرے کی اچھائی کے بارے میں سوچ رہے ہیں۔ اللہ پاک آپ سب کے لیے آسانیاں پیدا فرمائے۔ بہت شکریہ جی آپ کا۔ اور لیان شفاقت صاحب، آپ سنائیں، آپ کی طبیعت، صحت اور باقی معاملات، مزاج کیسے ہیں؟ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ کعبے کی رونق، کعبے کا نور۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ نومی بھائی کہہ رہے ہیں کہ جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم جی، بسم اللہ، جی آیاں نوں۔ نومی بھائی کہہ رہے ہیں کہ لائک کر دیا ہے، بہت شکریہ آپ کے لائک کا، ویلکم ہو گیا جی، بہت شکریہ۔ آپ جو جو میری لائیو میں جڑے ہوئے ہیں، میرے ساتھ ہیں، آپ سب کا بہت شکریہ، بہت مہربانی۔ اگر کوئی نیو ہے میرے چینل پہ، جو CCTV بن کے سن رہا ہے یا کوئی بھی میدان عمل میں ہے، اگر کوئی نیو ہے تو چینل کو سبسکرائب کر دیں اور سکرین کے اوپر ڈبل ٹیپ کر دیں، لائیو جو ہے لائک ہو جائے گی۔ اور ساتھ میں اگر ہو سکے تو کمنٹس باکس میں آ کے کمنٹ سیکشن میں کمنٹس کریں اور جو ہے تاکہ پتہ چلے کہ کون کون ساتھ ہیں۔ اچھا جی، نومی بھائی کہہ رہے ہیں کہ اچھا جی، جی بہت مہربانی، شکریہ، اللہ پاک سلامت رکھے آپ کو۔ اور جو بندہ جانا چاہے میری لائیو میں سے، جو بھی میرا قابل احترام، قابل عزت مآب جو بھی جائے، تو ان سے ریکویسٹ ہے کہ جانے سے پہلے جو ہے نا، اللہ حافظ کا مطلب بول کے جائے یا کوئی مطلب بتا کے جائے کہ میں جا رہا ہوں، لائیو کو اینڈ کر رہا ہوں نا۔ اچھا جی، الیان شفاقت کہہ رہے ہیں کہ اللہ کامیابی عطا فرمائے۔ میں اس سچویشن سے گزرا ہوں، بہت پرابلم آتی ہے، بہت، بٹ ہمت نہیں ہارنی۔ جی جی سر، آپ کی محبتوں کا بہت شکریہ، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ یقین کریں کہ کچھ لوگوں کو واقعی ہوتی ہے نا ٹینشن، لیکن مجھے اس چیز کی ٹینشن نہیں ہوئی۔ میں نے نا، آپ نے چلیں یہ بات چھیڑ دی ہے تو میں آپ کو بتا دیتا ہوں اس چیز کا کہ میں نے نا، الیان شفاقت سر، دو بار میں نے اپلائی کیا ہے، میری اپیل جو ہے نا وہ ریجیکٹ ہو گئی، اپلائی جو ہے نا، اپلائیزیشن۔ اس کے بعد میں نے تیسری دفعہ اپیل ویڈیو بنائی، وہ میں نے اپلوڈ کی، میری وہ بھی ریجیکٹ ہو گئی۔ مجھے یقین جانیں، مجھے ذرا بھرا بھی جو ہے نا برابر ٹینشن نہیں ہوئی۔ میں نے ٹینشن نہیں لی، میں نے کہا کوئی مسئلہ نہیں، اللہ مالک ہے، گھبرانا نہیں ہے، بس ہمت کرتا رہوں گا، انشاءاللہ اللہ پاک ضرور کامیابی دے گا۔ تو بس میرا یہی مشن تھا، یہی میری سوچ تھی، تو اللہ پاک انشاءاللہ دوبارہ رنگ لائے گا۔ جس طرح پہلے مجھے کامیابی ملی ہے، انشاءاللہ دوبارہ کامیابی ملے گی۔ اور میرا خیال ہے کہ میرے سب سے زیادہ ٹینشن نہ لینے والی بات جو ہے وہ آپ جیسے جو میرے قابل احترام، قابل عزت لوگ ہیں، بڑے بڑے لوگ جو ہیں، بڑے یوٹیوبر ہیں، آپ ہیں ماشاءاللہ، ٹریول کپل ہے خاص طور پہ، جو بڑے یوٹیوبروں میں آتے ہیں۔ تو آپ جیسے جب اللہ کے نیک بندے میرے ساتھ ہوں نا، تو میرا خیال ہے کہ مجھے ٹینشن لینے کی ضرورت ہی نہیں ہے، مجھے گھبرانے کی ضرورت نہیں ہے۔ تو بہت شکریہ جی، بہت مہربانی۔ جو لوگ سپورٹ کر رہے ہیں، ٹیپنگ میسج کر رہے ہیں، بہت پیارے ایموجی بھیج رہے ہیں دل والے، جو کوئی بھی ہے، CCTV ہے یا میدان عمل میں ہے، جو بھی ہے، اللہ پاک سب کی محبتوں کو قبول فرمائے۔ آپ سب کی سپورٹ کا بہت شکریہ۔ اور نومی بھائی بھی ساتھ ساتھ کمنٹس کر رہے ہیں، بہت شکریہ نومی بھائی آپ کا بھی۔ اور جو ری ایکٹ والے ایموجیز بھیج رہے ہیں، ان کا بھی بہت شکریہ۔ اور اگر کوئی مجھے اس ٹائم سن رہا ہے تو کمنٹس لازمی کرے۔ ساتھ ساتھ اگر کوئی لائیو سے جانا چاہے جب، تو بتا کے ضرور جائے، تاکہ مجھے پتہ ہو اور میں بھی اپنے لائیو کا اختتام کر سکوں۔ اور اگر میں آپ کے انتظار میں بیٹھا رہوں اور آپ لائیو کو چھوڑ کے جا چکے ہوں۔ نامی بھائی مسکرا رہے ہیں، مجھے لگتا ہے کہ آپ کو اس بات پہ ہنسی آئی ہے کہ بھئی میں بیٹھا رہوں آپ کے انتظار میں اور آپ جا چکے ہوں، یہی بات ہے شاید، تو اسی وجہ سے آپ کو ہنسی آ رہی ہے۔ چلیں ٹھیک ہو گیا، اللہ پاک آپ کو سلامت رکھے جی۔ بہت شکریہ آپ سب کی محبتوں کا۔ نامی بھائی ساتھ ساتھ ہیں اور کہہ رہے ہیں کہ گڈ جی، بہت شکریہ آپ کی محبتوں کا۔ چلیں جی، میرا خیال ہے آج تقریباً 1 گھنٹے سے اوپر ٹائم ہو گیا ہے اور کافی عرصے بعد اج جیہڑا نا میں لائیو کیتی ہے اور ہن میں چاہواں گا اجازت تے زندگی رہی انشاءاللہ فیر ملاں گے۔ اللہ پاک خیر کرے اور اپنی دعاواں دے وچ مینوں رکھو یاد اور مینوں دیو اجازت۔ اگر کوئی مطلب لائیو دے وچ بیٹھا ہویا، ٹائپنگ کرن والا میرا قدردان مہربان کوئی ہے تے اوہ ٹائپنگ دے وچ، ٹیکسٹ دے وچ آ کے اللہ حافظ لکھ دیوے۔ اگر کوئی نہیں ہے، CCTV جیہڑے بنے ہوئے نیں اوہناں دے وچ شامل ہے تے اللہ پاک اوہناں دے وی سپورٹ نوں، محنت نوں اللہ پاک رنگ لاوے۔ اوہناں دا بہت شکریہ جنہاں نے مینوں میدان عمل چ آ کے یا CCTV مطلب بیکورڈ رہ کے اوہناں نے مینوں سپورٹ کیتی ہے یا جو کر رہے نیں، سب دی سپورٹ دا بہت شکریہ۔ اللہ پاک سب نوں سلامت رکھے۔ زندگی رہی تے فیر انشاءاللہ کل ملاقات ہوئے گی۔ کوشش کراں گے کہ انشاءاللہ ہن جیہڑا نا ڈیلی اک دوسرے دے نال حال احوال جڑے رہیے۔ علیان اشفاق سر کہہ رہے ہیں کہ اوکے ہو گیا، اللہ حافظ سر۔ بہت شکریہ، دوناں ہتھاں دے نال تہانوں سلیوٹ ہو گیا۔ بہت شکریہ تہاڈی محبتاں دا، اللہ پاک تہانوں سلامت رکھے، اللہ پاک اپنی حفظ و امان دے وچ رکھے تہانوں، اور اللہ پاک تہاڈے تے اپنا خصوصی فضل و کرم عطا فرماوے، اور اللہ پاک تہانوں ہر دکھ مصیبت پریشانی توں محفوظ فرماوے۔ اللہ پاک نظر بد توں محفوظ فرماوے، شر شیطان، شر انسان دے شر توں محفوظ فرماوے۔ اللہ پاک تمام مسلماناں نوں اور بالخصوص اللہ تعالیٰ فلسطین دے مسلماناں واسطے آسانیاں پیدا فرماوے۔ اللہ پاک غیب توں مدد عطا فرماوے فلسطین والے واسطے۔ اور اللہ پاک ساڈے حکمراناں نوں غیرت دینی عطا فرماوے اور جذبہ جہاد ایمانی عطا فرماوے اللہ پاک، اور ساڈے سب مسلماناں تے اللہ پاک اپنا کرم فضل فرماوے۔ تے اسے دعا دے نال میں چاہواں گا اجازت، اپنا رکھو خیال، زندگی رہی تے انشاءاللہ العزیز کل نوں ملاقات ہوئے گی فیر۔ تب تک مینوں دیو اجازت، اللہ حافظ، اللہ نگہبان، سوہنے رب دے حوالے۔ ٹھیک ہو گیا جی، میں ہن لائیو دا اینڈ کر رہیا کیونکہ کوئی وی مطلب میرے لائیو دے وچ ہن اس ٹائم کمنٹس نہیں آ رہیا کسے دا وی۔ اور کل نوں انشاءاللہ فیر اللہ پاک خیر کرے، لائیو دا آغاز کراں گا، کیونکہ ہن کافی عرصے توں بعد میں اپنی لائیو سٹارٹ کیتی ہے اور انشاءاللہ ہن اللہ پاک خیر کرے، اک دوسرے دے نال ساتھ رہے گا انشاءاللہ العزیز۔ اوکے ہو گیا جی، اللہ حافظ۔